آہ کی جتی نویں لے کے آیا؟ اوہ شوز لیاندے ڈیوٹی واسطے۔ بندہ میسج موسج دیندا رہندا کئی دفعہ۔ تے آہ اوہدا دتا ہی نہیں سارے۔ ایہہ بنوا کے فیر دینا۔ اچھا جی، تو اچھا جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جی۔ ست بسم اللہ جی آیاں نوں جی۔ غلام مصطفیٰ محسن علی آ گئے جی۔ ویلکم جی محسن علی، کیا حال چال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ کھانا کھا لیا کہ نہیں؟ VIP vlog کہہ رہے کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ VIP vlog کہہ رہے کہ آپ کیسے ہو جی؟ خیریت، الحمدللہ، اللہ دا کرم۔ غلام مصطفیٰ کہہ رہے کہ وعلیکم السلام۔ VIP vlog کہہ رہے کہ بھائی جان جی، الحمدللہ، اللہ پاک دا کرم جناب۔ VIP vlog, اگر تسی نویں ID توں نویں بندے ہو تے مینوں ضرور دسنا، اگر پرانے بندے ہو اور نام چینج کیتا ہے تے فیر وی مینوں دسنا۔ ویلکم کرنے جی، ست بسم اللہ جی آیاں نوں۔ VIP vlog کہہ رہے ہیں کہ کہاں سے ہو بھائی جان؟ جی میں پاکستان پنجاب سے ہوں جی۔ اور آپ کہاں سے ہیں، آپ بتائیے گا VIP vlog. اور باتوں کا سلسلہ ساتھ ساتھ جاری رکھتے ہیں۔ پلیز ہیلپ می بھائی جان، پلیز ہیلپ می۔ جی جی، VIP vlog بتائیے آپ کو کس قسم کی ہیلپ چاہیے؟ انشاءاللہ ہیلپ کے ہی ریلیٹڈ ہم یوٹیوب پہ بیٹھے ہیں۔ دروازہ بند کر دیا نا۔ تو ساتھ ساتھ رہیے گا، میں نا ذرا اپنی لائیو کا آغاز کر لوں میں تلاوت کلام پاک سے، پھر انشاءاللہ بات کرتے ہیں، ساتھ ساتھ رہیے گا۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. جی ماشاءاللہ جی، جزاک اللہ، بہت شکریہ جی۔ غلام مصطفیٰ محسن علی ساتھ ساتھ ہیں اور VIP vlog کہہ رہے ہیں کہ جی میں بھی پاکستان توں، صوبہ پنجاب، ضلع رحیم یار خان، تحصیل، تحصیل کیا لکھا ہے آپ نے؟ ست باڑہ، ست باڑہ سے ہوں، تحصیل ست باڑہ۔ یہ مجھے سمجھ نہیں آئی آپ کی VIP vlog, باقی تو میں آپ کی ساری بات سمجھ گیا ہوں۔ میں بھی اس ٹائم آپ کے ضلع رحیم یار خان سے بیٹھا ہوں۔ غلام مصطفیٰ کہہ رہے ہیں کہ ماشاءاللہ، سبحان اللہ، بہت شکریہ، جزاک اللہ۔ اور آئے ہیں جی FF colour, السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ غلام مصطفیٰ کہہ رہے کہ چاچو ہم سو رہے ہیں۔ ٹھیک ہو گیا بیٹا، آپ آرام فرمائیں، اللہ پاک آپ کو صحت دے۔ اگر نیند آ رہی ہے تو آپ سو جائیں، میں تھوڑا لیٹ ہو گیا تھا۔ FF colour کہہ رہے ہیں کہ you are Muslim? Yes, I am Muslim, شکر الحمدللہ۔ اور VIP vlog کہہ رہے ہیں کہ صادق آباد، اچھا اچھا، ٹھیک ہو گیا، صادق آباد شہر سے ہیں VIP vlog. اور آپ کو کس قسم کی ہیلپ چاہیے، آپ بتائیے گا۔ آپ کا چینل کی صورتحال، کنڈیشن کیا ہے؟ پہلے آپ یہ بتائیے کہ چینل نیو ہے یا پرانا ہے، اور کتنا عرصہ ہو گیا ٹائم یوٹیوب پہ؟ ہاں، ایوری ون، 30 کی واچنگ جاری ہے، لیکن کمنٹس جو ہے نا لوگوں کے بہت کم شو ہو رہے ہیں۔ آپ کمنٹس کیجیے گا اور اپنے موبائل کی سکرین پہ اوپر ڈبل ٹیپ کریں تاکہ لائیو جو ہے لائک ہو جائے اور آپ کی سپورٹ کا ہمیں بھی ساتھ ساتھ فائدہ ہو جائے۔ آپ کی محبتوں کا بہت شکریہ، اللہ پاک آپ کو سلامت رکھے جو جو ساتھ ہیں۔ اور وی آئی پی ولاگ کہہ رہے کہ جی بھائی، آپ رحیم یار خان کون سی جگہ سے ہو؟ میں اس ٹائم بالکل رحیم یار خان سٹی میں بیٹھا ہوں، شہر میں ڈیوٹی کرتا ہوں میں، ادھر شہر میں ہی۔ وی آئی پی ولاگ کہتے ہیں کہ مجھے تو کم سے کم 3-4 سال ہو گئے ہیں، لیکن چینل میرا ریموو ہو گیا تھا۔ اوہو، ریموو کیوں ہو گیا تھا؟ کیا وجہ بنی تھی؟ ریموو ہونے کی وجہ بتائیے گا۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ میں آپ سے کچھ کویسچن کر سکتا ہوں؟ جی کریں، جو میرے بتانے والے ہوئے میں آپ کو بتا دوں گا، لیکن یہ ہے کہ اخلاق کے دائرے میں رہتے ہوئے آپ نے جو بھی بات کرنی ہے وہ بات پوچھیں گے آپ۔ انشاءاللہ جتنی معلومات جو ہوگی، جس حوالے سے بھی ہوگی، وہ میں آپ کو جواب دوں گا۔ 34 کی واچنگ ہے، سات لائک ہو گئے ہیں، بہت شکریہ۔ وی آئی پی ولاگ، کیا جاب کرتے ہیں آپ بھائی جان؟ جی، میں سیکورٹی کی ڈیوٹی کرتا ہوں۔ اور آپ نے پھر یہ وی آئی پی ولاگ جو ہے، یہ اب نیا چینل بنایا ہے یا اسی چینل کو دوبارہ ریکور کیا ہے جو آپ کا ڈیلیٹ ہوا تھا؟ وی آئی پی ولاگ کہہ رہے ہیں کہ آپ کا نمبر مل سکتا ہے بھائی جان؟ جی بالکل، میرا نمبر، آپ میرے چینل کی ڈسکرپشن میں جائیں گے تو آپ کو میرا وہاں پہ نمبر مل جائے گا، واٹس ایپ پہ آپ رابطہ کر سکتے ہیں میرے ساتھ۔ آپ نے چینل بنایا ہوا ہے تو آپ کو یقیناً پتا ہوگا کہ ڈسکرپشن کہاں ہوتی ہے اور ڈسکرپشن کا کیا، مطلب کیسے نکالا جاتا ہے نمبر۔ اگر ڈسکرپشن میں نہ ملے نمبر تو پھر آپ نے میری پہلی کچھ چار پانچ ویڈیو چھوڑ کے اس کے آگے آپ نے میری ویڈیو دیکھنی ہے تو آپ کو میری ویڈیو میں سے بھی نمبر آپ کو مل جائے گا۔ جہاں سے آپ کو آسانی رہے، آپ وہاں سے مجھ سے رابطہ کر سکتے ہیں۔ اور رحیم یار خان جب بھی شہر آئیں تو آپ ملاقات کا موقع ضرور دیجیے، بھائی جان سے ملاقات کریں گے، انشاءاللہ خوشی ہوگی مل کے۔ وی آئی پی ولاگ کہہ رہے ہیں کہ نہیں، نہیں ہے، میں نے نیا چینل بنایا۔ اچھا، اچھا، صحیح ہو گیا۔ تو کوئی مسئلہ نہیں، اب آپ نے ٹینشن نہیں لینی، انشاءاللہ ہم ساتھ ساتھ ہیں، اللہ پاک خیر کرے۔ اور اب کتنا عرصہ ہو گیا ہے؟ ارل کہہ رہے ہیں کہ السلام علیکم، ہیلو انڈونیشیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، welcome, most welcome Earl, Earl. وی آئی پی ولاگ کہہ رہے ہیں کہ میرا چینل مونیٹائز تھا، ڈی مونیٹائز ہوا، ڈی مونیٹائز ہونے کے بعد جو ہے وہ ڈیلیٹ ہو گیا۔ تو ایسا کیا آپ نے اپلوڈ کیا تھا کہ وہ ڈی مونیٹائز ہو گیا، یا آپ نے ایسا کیا کام کیا تھا؟ جی، میں آپ سے یہ پوچھ رہا ہوں کہ آپ دیکھیں، ایف ایف کلر، آپ نے پوچھا کہ میں اسلام کے مطابق سوال کرنا چاہتا ہوں۔ دیکھیں، میں پہلی بات تو یہ ہے کہ میں عالم دین نہیں ہوں، لیکن جو ہے نا یار، یہ کیا میسج کر رہے ہیں ساتھ ساتھ تنویر بھائی؟ Army public school. اچھا، اپنی ویڈیو کو کر رہا ہے۔ تو میں کوئی علامہ یا مولانا نہیں ہوں، لیکن جو میرے پاس معلومات ہوگی، جتنی مجھے نالج ہے، اس حوالے سے میں آپ کو جواب دے دوں گا، آپ پوچھ لیں۔ اور ایف ایف کلر کہہ رہے ہیں کہ کوئی بات نہیں جی، آپ پوچھیں جو پوچھنا چاہتے ہیں، انشاءاللہ جتنا مجھے علم ہوگا میں آپ کو ضرور بتاؤں گا۔ ارے تنویر بھائی، میں اس ٹائم لائیو میں بیٹھا ہوں، آپ مجھے واٹس ایپ پہ میسج کیے جا رہے ہیں، آپ لائیو میں آ جاؤ نا یار، ادھر مت کرو۔ تنویر بھائی، تنویر بھائی، لائیو میں آ جائیں، میں نے آپ کو نوٹیفکیشن نہیں ملا کیا یار؟ لائیو میں آؤ نا آپ بھائیا۔ بس کرو تنویر بھیا، اتنے میسج یار۔ ڈیپ بی پی کہہ رہے ہیں کہ جی السلام علیکم برو جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈیپ بی پی، آپ نے ہمیں کہاں سے جوائن کیا ہے؟ آپ کے نام سے تو لگتا ہے کہ آپ انڈیا سے ہوں گے۔ اچھا جی، وی آئی پی ولاگ، آپ میرے ساتھ ساتھ ہیں تو آپ بتائیں کہ آپ نے کیا مطلب ایسا اپلوڈ کیا تھا کہ آپ کا چینل جو ہے وہ ڈی مونیٹائز ہوا، اس کے بعد ڈیلیٹ ہو گیا۔ ڈیلیٹ تو جب آپ کوئی بہت بڑا کوئی ایسا کام کریں تو پھر ڈیلیٹ ہوتا ہے کہ مطلب کوئی ایسا کوئی ری یوز کنٹینٹ یا کوئی کاپی رائٹ سٹرائک آ جائے تو پھر ہوتا ہے۔ دیپ کہہ رہے ہیں کہ پنجاب، پنجاب کون سا، چڑھدا یا لہندا؟ تنویر فشر کہہ رہے ہیں کہ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم ہو گیا تنویر بھائی آپ کا، خوش آمدید۔ اور آپ کے وہ میسج آ رہے ہیں تو لیکن ابھی میں نا لائیو میں بیٹھا ہوا تھا، ٹھیک ہے، تو اور ابھی کو اگر آپ مناسب سمجھتے ہیں، کوئی بات پوچھنے والی ہے تو آپ ادھر پوچھ لیں، میں آپ کو جواب دے دیتا ہوں، نہیں تو پھر میں نا اس کے لائیو کے بعد پھر میں آپ کو میسج دیکھ کے آپ کا رپلائی کرتا ہوں، ٹھیک ہے؟ ابھی لائیو سٹارٹ کیا ہے تو ابھی تھوڑی دیر لائیو میں رہوں گا انشاءاللہ۔ تنویر آفیشل کہہ رہے ہیں کہ لائک ڈن جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور دیپ کہہ رہے ہیں کہ چڑھدے، بہت شکریہ جی، بہت مہربانی۔ چڑھدے پنجاب والیاں نوں دوناں ہتھاں دے نال شکریہ، بہت مہربانی تہاڈی محبتاں دا جی۔ تنویر آفیشل کہہ رہے ہیں کہ میں آ گیا ہوں جی، بہت مہربانی، شکریہ تنویر بھائی آپ کی آمد کا۔ ہور سناؤ دیپ جی، تہاڈی طبیعت صحت کداں اور کی کردے ہوندے او؟ کوئی چینل وغیرہ تہاڈا یا کوئی جاب کردے او، کوئی کم کردے او، پڑھائی کردے او، کی کردے او دیپ؟ 16 دسمبر کی ویڈیو بنا لیں، بنا لیں جی۔ جی بنائیں، بنائیں آپ 16 دسمبر کی، اگر بنائی ہے تو آپ اپلوڈ کریں، کوئی مسئلہ نہیں ہے۔ ایف کے کلر کہہ رہے ہیں کہ میں آپ کو دیکھ رہا ہوں جی، بہت مہربانی، شکریہ جی، آپ دیکھتے رہیں۔ اور دیپ کہہ رہے ہیں کہ ویرے thanks so مچ ویرے، بہت شکریہ جی، تھینکس والی کوئی گل نہیں جی۔ ایف کے کلر کہہ رہے ہیں کہ کی حال چال اے تہاڈا، تسی ٹھیک ٹھاک ہو؟ جی بالکل میں ٹھیک ٹھاک ہوں، شکر الحمدللہ، اللہ دا بہت کرم ہے۔ تسی سناؤ، تہاڈے کی حال چال نیں جی؟ کداں گزر رہی؟ ودھیا گزر رہی زندگی۔ تنویر کہہ رہے ہیں کہ 16 دسمبر کی ویڈیو دیکھیں گے لوگ کہ نہیں؟ کیوں نہیں دیکھیں گے تنویر بھائی؟ اگر آپ نے ابھی اپلوڈ نہیں کی تو میں نا لائیو کے بعد کرتا ہوں یا آپ کو جو ہے نا کچھ چیزیں بتاؤں گا۔ تو جو ہے نا آپ نے ویڈیو کے حوالے سے نا ریلیٹڈ ایک تو تھمب نیل بنایا کریں، آپ تھمب نیل نہیں بناتے اپنی ویڈیو کے نا، اور آپ جو ہے نا لنک شیئر کرنا چھوڑ دیں، ٹھیک ہے؟ ویڈیو کا لنک نہ شیئر کیا کریں اور ہیش ٹیگ اور کی ورڈز یوز کیا کریں۔ دیپ کہہ رہے ہیں، ویرے تسی پنجاب توں ہو؟ جی بالکل جی، میں لہندے پنجاب توں ہاں جی۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ میں آپ سے پوچھنا چاہتا ہوں کہ آپ شاہ زیب سیالکوٹی کو جانتے ہو؟ شاہ زیب سیالکوٹی، وہ جس کی چھوٹی چھوٹی داڑھی ہے، یوٹیوبر ہے، اور میرے خیال ہے ابھی کچھ دنوں پہلے، میرے خیال ہے کہ کچھ سال یا کچھ مہینے پہلے اس کی شادی ہوئی ہے، اسی کی آپ بات کر رہے ہیں شاید۔ تو وہ میں اس کو جانتا نہیں ہوں، لیکن نام سنا ہے، کوئی ایک دو اس کی ویڈیو دیکھی ہے۔ صدف کے لوگ آئے ہیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جی، شکریہ جی، شکریہ۔ اور تنویر کہہ رہے ہیں کہ ریڈی ہے ویڈیو، ٹھیک ہو گیا۔ آپ ویڈیو جو ہے نا پبلک نہ کریں، آپ تھمب نیل بنائیں۔ پہلے تو آپ تھمب نیل بناتے ہیں یا نہیں بناتے، پہلے یہ بتائیں مجھے آپ۔ آپ کی کسی ویڈیو پہ تھمب نیل لگے ہوتے ہیں، کسی کے نہیں ہوتے۔ آپ تھمب نیل کے لیے کون سی اپلیکیشن یوز کرتے ہیں تنویر، پہلے آپ یہ بتائیں۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں، بہت شکریہ، سپورٹنگ میسج کے لیے بہت شکریہ۔ دیپ کہہ رہے ہیں کہ گڈ ویرے، بہت مہربانی جی، شکریہ۔ اور دیپ جی، تسی سناؤ کہ تہاڈی کی مصروفیات آ، کی کردے ہوندے ہو؟ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ نہیں یار، کنوارا ہے، روسٹر ہے۔ پتہ نہیں، روسٹر کا مجھے نہیں پتا ابھی روسٹر کیا ہوتا ہے، ٹھیک ہے۔ ایک شاہ زیب ہے سیالکوٹ کا، تو وہ ایک ویہلا منڈا ہے یوٹیوبر، وہ اس کے پاس ایک دو دفعہ گیا تھا، تو وہ بھی میں نے اس کی پوری ویڈیو نہیں دیکھی تھی، کچھ تھوڑی بہت دیکھی تھی ویہلا منڈا کی، تو اس کے اندر میں نے اس کو دیکھا تھا سیالکوٹ، شاہ زیب ہی ہے میرے خیال اس کا نام شاید۔ صدف کے لوگ سپورٹنگ میسج ساتھ ساتھ ہیں۔ دیپ کہہ رہے ہیں کہ میں روٹی کھا رہیا سی، ہن فری ہاں۔ چلو جی، ودھیا ہو گیا جی۔ بس میں وی روٹی کھادی آ، روٹی کھا کے تاں میں کہیا چلو ہن لائیو سٹارٹ کر لئیے۔ میرا ٹائم آ 8 وجے دا، تے نا میں اج ساڈی ڈیوٹی چینج ہوئی آ، تے ڈیوٹی چینج ہون توں بعد میں گھر جیویں آیا تے ٹائم ہو چکیا سی، فیر فٹافٹ تھوڑا جیہا کم سی بازار، اک دو بندیاں نوں واپسی آندے ملنا سی، اوہناں نوں مل کے گھر پہنچیا تے ٹائم ہو چکیا سی لائیو دا ہی۔ لیکن میں کہیا پہلے کھانا کھا لواں، کھانا کھان توں بعد فیر لائیو کراں گا۔ کھانا کھادا، کھانا کھا کے تے ہن جیہڑا نا میں کہیا چلو لائیو سٹارٹ کر لئیے۔ 15-20 منٹ اوپر ہو گئے سی، لیکن چلو، دیر کیتی، لیکن اچھا درست دیر آیا، درست آیا۔ تسی آ گئے ہو چڑھدے پنجاب توں، محبتاں نال آؤندیاں ساری ملنا شروع ہو گئیاں۔ تنویر کہہ رہے ہیں کہ جی تھمب نیل ریڈی ہے۔ تھمب نیل ریڈی ہے تو ٹھیک ہے، پھر آپ ویڈیو اپلوڈ کر دیں، ہیش ٹیگ اور کی ورڈز استعمال کیا کریں، ٹھیک ہے؟ اور آپ اپلوڈ کر دیں، پبلک نہ کرنا، میں پھر بعد میں آپ کو، یا آپ اپلوڈ بھی کر دیں، اپلوڈ کر کے پبلک کر دیں۔ اگر کوئی چیزیں چینجنگ کرنے والی ہوئی تو میں پھر آپ کو واٹس ایپ پہ بتاؤں گا، پھر آپ نے اس حساب سے چینجنگ کر لینی ہے، ٹھیک ہے؟ اور بہتر ہے کہ آج نہ کریں تھمب نیل۔ اگر 16 دسمبر کی ویڈیو ہے تو آپ اسے کل ہی کریں، کل آپ نے پبلک کرنی ہے۔ اپلوڈ بے شک کر دیں، لیکن پبلک آپ نے کل کرنی ہے۔ دیپ کہہ رہے ہیں کہ جی میں کارپینٹر ہوں۔ اچھا اچھا، زبردست جی، ودھیا ہو گیا جی۔ ساڈے ول کارپینٹر دو بندیاں نوں کہیا جاندا۔ اک تاں کہندے آ کہ جیہڑا نا مطلب رنگ رُنگ کردا، اک اوہنوں کہندے آ، اک کہندے آ کہ جیہڑا لکڑی دا کم کردا نا، وی اوہ لکڑی دی کوئی چیزاں بناؤنیاں، الماری ہو گئی، برتن ہو گئے، یا کوئی چھوٹے موٹے جو مطلب استعمال دے جو وی چیزاں ہوندیاں، اوہنوں وی کارپینٹر کہندے آ۔ ہن تسیں کیہڑے کارپینٹر ہو دیپ جی، ایہہ ہن تسیں دسنا۔ اور دیپ کہہ رہے کہ میں پنجاب سٹی بٹھنڈا توں آں۔ بٹھنڈا، اسیں مووی وغیرہ کدی کدی دیکھی دی آ، اوہدے وچ بٹھنڈے دا کافی ذکر ہوندا ہوندا۔ خاص طور تے کی آ یار، مینوں اوہدا نام نا، اوہ مینوں ہن نام نہیں اینا پتا، اوہ کیری آن جٹا دے وچ جیہڑا ہوندا نا، اوہ وکیل جیہڑا، اوہ سردار جیہڑا ہوندا نکی نکی داڑھی والا، اوہ اکثر اوہدے ڈائیلاگ ہوندے کہ بٹھنڈا، کیری آن جٹا، اور اک ہور لکی دی ان لکی، ایداں کر کے کوئی میرے خیال نام آ، اوہدے وچ وی اوہ ہوندا نا اوہ سردار، تے اوہدے میرے خیال کوئی ایداں دے ڈائیلاگ کہندا۔ اوکے برو، دیپ کہہ رہیا کہ جی ویرے چڑھدا لگدا پنجاب۔ جی جی، ٹھیک ہو گیا۔ صدر کے لوگ ساتھ ساتھ ہیں اور کہہ رہے ہیں جی، ایف ایف کلر کہہ رہے ہیں کہ روسٹنگ کرتا ہے، ویسے ہی میں جانتا ہوں۔ میں نے کہا، مہربانی فرما کر کوشش کرنا کہ آپ اس کو فالو کرنا، اگر اچھا لگا تو، ورنہ نہیں۔ میں اس کا بہت بڑا فین ہوں۔ وہ کیا ٹک ٹاکر ہے، یوٹیوبر ہے؟ آپ اس طرح کریں نا کہ آپ وہ ٹک ٹاکر ہے یا یوٹیوبر ہے، آپ یہ بھی ساتھ بتائیں نا۔ صدر کے ساتھ ساتھ دیپ کہہ رہے ہیں کہ وڈ ورک۔ اچھا، ٹھیک ہو گیا۔ حافظ سارے کہہ رہے ہیں کہ جی السلام علیکم بھیا جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ جی آیاں نوں جی، لائیو دے وچ تہاڈا استقبال کردے ہاں جی، ویلکم ہو گیا جی لائیو دے اندر۔ صدر کے لوگ ساتھ ساتھ ہیں۔ حافظ سارے کہہ رہے ہیں کہ کیا حال ہے جی؟ خیریت، الحمدللہ، اللہ دا کرم ہے جی۔ تسی سناؤ، تہاڈی طبیعت صحت ٹھیک ہے؟ گھر بار سب خیر و عافیت ہے؟ اور کھانا وغیرہ ہو گیا کہ نہیں؟ دیپ کہہ رہے ہیں کہ ہاں برو، بٹھنڈا مشہور سٹی ہے۔ جی جی۔ صدر کے لوگ کہہ رہے ہیں کہ وعلیکم السلام حافظ ساری، کیسے ہیں؟ دیپ کہہ رہے ہیں کہ تسی لاہور توں ہو؟ جی، لاہور توں نہیں، لیکن لاہور توں مطلب تھوڑا جیہا اسیں اگے آں، سمجھ لو کہ بھئی لاہور توں اسیں مسافت یعنی کہ اگر کہو تاں 6-7 گھنٹے لگ جاندے آ، اگر کلومیٹر دا حساب لگاؤ تاں اسیں تقریباً کوئی 300، 350، 400 کلومیٹر دور آں اسیں لاہور توں نا۔ لاہور توں اسیں جیہڑا پاکستان دا جیہڑا لاہور آ نا، اس توں اسیں مزید ہور لہندے والے پاسے ہو جاندے آں لاہور توں دور۔ اور حافظ سارے کہہ رہے کہ جی اللہ کا شکر ہے ماشاءاللہ، آپ سنائیں جی؟ خیریت الحمدللہ، اللہ پاک دا کرم بالکل زبردست۔ اور صدف کہہ رہے ہیں کہ حافظ ساریا کیسے ہو؟ اور صدف کے لوگ سپورٹنگ میں ساتھ ساتھ ہے۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ ٹک ٹاک ہیں بھائی۔ ٹھیک ہو گیا جی، چلیں میں، آپ ان کی I D کا نام جو ہے نا وہ مینشن کر دیں، میں سکرین شاٹ لے لیتا ہوں، بعد میں میں چیک کر لوں گا، آپ کی خاطر میں ان کو چیک کروں گا جی ضرور۔ ارباز خان آئے ہیں، کہتے ہیں جی السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ جی آیاں نوں جی۔ حافظ سارے ساتھ ساتھ صدر کو کہہ رہے ہیں کہ اس کی I D کا نام بتا دینا، سینڈ کر دیں۔ ہاں جی، ایف ایف کلر، آپ نے ان کی جو ہے نا I D کا نام بتا دینا ہے، ٹھیک ہے۔ ارباز خان ساتھ ساتھ ہیں۔ ارباز خان کیسے ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویلکم ہو گیا آپ کا۔ اور سنائیں، کیا کر رہے ہیں؟ کھانا وغیرہ ہو گیا آپ کا ارباز خان؟ صدر کے لوگ ساتھ ساتھ، ایف ایف کلر کہہ رہے ہیں کہ فیملی ولاگر کی بےعزتی کرتا ہے۔ اوکے ہو گیا، ٹھیک ہے، چلیں آپ اس کا نام بتا دینا۔ صدر کے لوگ ساتھ ساتھ ہیں اور دیپ کہہ رہے ہیں کہ آئی لو لاہور۔ بہت مہربانی، شکریہ جی تہاڈی محبتاں دا، اللہ پاک تہانوں سلامت رکھے جی۔ صدر کے لوگ ساتھ ساتھ ہیں۔ داؤد فیملی کہہ رہے ہیں کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جی۔ دیپ کہہ رہے ہیں کہ اوکے اوکے ویرے، گڈ۔ اور داؤد فیملی ساتھ ساتھ ہیں، بہت شکریہ داؤد فیملی، آپ کو ویلکم کرتا ہوں اپنی لائیو میں۔ ست بسم اللہ جی آیاں نوں۔ صدر کے لوگ ساتھ ساتھ، بہت شکریہ داؤد فیملی ساتھ ساتھ۔ اور صدف کے ولاگ ساتھ ساتھ، سپورٹنگ میسج، بہت شکریہ داؤد فیملی، صدف کے ولاگ، حافظ ساریا، سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ۔ اور سنائیں جی، آپ سب کو خیر و عافیت سے ہیں، طبیعت صحت کیسی ہے؟ دیپ کہہ رہے ہیں کہ اوکے ویرے، اللہ حافظ ویرے، فیر ملدے آں جی۔ بہت مہربانی، شکریہ جی۔ اللہ نگہبان، اللہ حافظ جی، بہت مہربانی، شکریہ۔ آندے رہیا کرو، انشاءاللہ جیہڑا نا سانوں اچھا لگے گا، تسی ساڈی لائیو چ آیا کرو گے، گپ شپ ہو جایا کرے گی۔ میں ڈیلی یعنی کہ نا پاکستانی ٹائم دے مطابق، تسی ایہی ٹائم دیکھ لو، بس ایس ٹائم توں ادھا گھنٹہ پہلے میں روز لائیو کریا کراں گا، اللہ خیر کرے تاں۔ اور کوئی کسے دن کوئی کم نہ، کوئی مجبوری نہ بن گئی تاں میں روز ایس ٹائم لائیو آیا کراں گا 15 دن۔ اس توں بعد فیر میرا ٹائم چینج ہو جائے گا، اوہ وی تہانوں دس داں گا فیر۔ صدف ولاگ ساتھ ساتھ ہیں، حافظ ساریا کہہ رہے ہیں کہ سردی کی سنائیں، موسم کیسا ہے؟ سردی بہت ہے، سردی کا نہ پوچھو۔ ارباز خان کہہ رہے ہیں کہ الحمدللہ، آپ سنائیں جی؟ شکر الحمدللہ، میں ٹھیک ہوں، آپ سنائیں؟ حافظ ساریہ، دولت فیملی اور ساتھ ساتھ ہیں، اور صدف کے لوگ کہہ رہے ہیں کہ اللہ حافظ۔ دیپ کو بول رہے ہیں اللہ حافظ۔ حافظ ساریہ ساتھ ساتھ، سپورٹنگ میسج، صدف کے لوگ ساتھ ساتھ، دولت فیملی ساتھ ساتھ۔ دولت فیملی، آپ سنائیں، آپ کی طبیعت صحت کیسی ہے؟ اور دیپ کہہ رہے ہیں کہ جی ویرے ضرور۔ بہت مہربانی جی، ست سری اکال جی۔ اور حافظ ساریہ سپورٹنگ میسج ساتھ ساتھ، حافظ ساریہ اور صدف کے لوگ ساتھ ساتھ ہیں۔ بہت شکریہ، بہت مہربانی تہاڈی ساریاں دی محبتاں دا۔ اور صدف کے لوگ کہہ رہے ہیں کہ بہت شکریہ دیپ بھاجی۔ ہاں جی، بالکل دیپ بھاجی، بہت شکریہ، بہت مہربانی۔ اور دیپ، میں اک گل تاں پچھی نہیں، اگر تسی میرے نال ہو تاں، تہاڈا چینل وی ہے یا نہیں؟ حافظ ساریہ سپورٹنگ میسج نال نال، صدف کے لوگ ساتھ ساتھ، بہت شکریہ سپورٹنگ میسج۔ اللہ، اللہ۔ دیپ ست سری اکال دے میسج دا جواب دے رہیا، بہت شکریہ جی، مہربانی۔ اور اچھا، دیپ کہہ رہے کہ جی میرا چینل ہے۔ اچھا دیپ، تسی اینداں کرنا، جان توں پہلاں نا اک دفعہ میرے کسے وی چینل تے جا کے نا میری ویڈیو تے کمنٹس کر دینا، تاکہ مینوں یاد رہے گا اور اسی تہاڈی ویڈیو وغیرہ دیکھیا کراں گے، انشاءاللہ تہانوں سپورٹ کریا کراں گے، جداں وی مطلب ساڈے اختیار دے وچ جنا ہویا۔ باقی وی انشاءاللہ جیہڑا نال نال رہاں گے، فیر اک دوسرے دے ملدے رہیا کراں گے۔ فیر چینل ہے تاں فیر تاں بہت بہتر ہو گیا۔ اور صدف کے لوگ کہہ رہے ہیں کہ حافظ ساریہ، یہ ریڈ والے ایموجیز نہ بھیجو۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں۔ ہاں، یہ ٹھیک ہے۔ دیپ کہہ رہے ہیں کہ جی اوکے ویرے۔ حافظ ساریہ ساتھ ساتھ، صدف کے لوگ ساتھ ساتھ، سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ۔ تین بندوں کی واچنگ ہے، واچنگ کبھی اپ، کبھی ڈاؤن، کبھی ارباز خان مسکرا رہے ہیں اور اظہار محبت بھی کر رہے ہیں۔ بہت شکریہ جی، مہربانی جناب۔ حافظ ساریہ کہہ رہے ہیں، صدف کے لوگ کہہ رہے ہیں کہ حافظ ساریہ ریڈ ایموجیز نہ، واچ ٹائم کٹ جاتا ہے۔ چلو کوئی مسئلہ نہیں، انہاں نوں نہیں سی پتہ، تسی انہاں نوں گائیڈ کر دو، نو ٹینشن۔ نویں بندے جیہڑے آندے آ، انہاں نوں گائیڈ کرنا ساڈا کم ہے جی۔ جو جو نواں آ رہیا ہے، موسٹ welcome, دل دی اتھاہ گہرائیاں توں تہاڈا ویلکم کردے آں جی۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ آپ کی انکم ہے، انکم ہے your? YouTube سے تو میری انکم نہیں ہے، کیونکہ ابھی میرا چینل مونو نہیں ہوا۔ آپ کی یوٹیوب انکم ہے؟ نہیں جی، ابھی نہیں ہے۔ ایف ایف کلر، ابھی نہیں ہے میری انکم۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں۔ حافظ ساریہ کہہ رہے ہیں کہ کون سے؟ جی جی، یہی والے حافظ ساریہ، یہ جو ابھی آپ نے بھیجا ہے نا ایموجیز، یہ والے ایموجیز مطلب آپ نے بھیجے ہیں موبائل کے کی پیڈ سے۔ تو جو ہے نا یہ یوٹیوب والے کی پیڈ مطلب ایموجیز، وہ آپ بھیجیں، ان کا ٹینشن نہیں ہے۔ بہرحال کچھ سنا ہے ہم نے، مطلب اسی سنیا ہے، کہندے آ کہ بھئی انہاں the problem بندی ہے، کچھ کہندے نہیں بندی، لیکن چلو احتیاط بہتر ہے۔ صدف کے لوگ ساتھ ساتھ۔ ارباز خان سنائیں، طبیعت صحت کیسی ہے اور کیا ہو رہا ہے ارباز خان؟ کھانا وغیرہ ہو گیا آپ کا؟ حافظ ساریہ کہہ رہے ہیں کہ اوکے جی، نہیں کرتے۔ بہت مہربانی، شکریہ جی۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ بھائی اس کے لیے کتنے چاہیے subscriber? F F colour, subscriber تو شکر الحمدللہ میرے کمپلیٹ ہیں۔ اب مجھے واچ ٹائم کی ضرورت ہے، اب مجھے واچ ٹائم چاہیے۔ کوئی میری ویڈیو اگر وائرل ہو جاتی ہے یا پھر ویڈیو وائرل ہی ہوگی، ویڈیو کے اوپر مطلب ویوز جتنے زیادہ آئیں گے اتنی پھر وہ رینک کرے گی۔ کچھ میری مصروفیت اس طرح کی ہو گئی کہ جی میں جو ہے نا، زیادہ کام بھی نہیں کر پایا تھا، کچھ عرصہ بیچ میں سے کام میرا چھوٹ گیا۔ اور پھر ہم مطلب وہی بات آ جاتی ہے نا کہ ہم مطلب اپنا کام کرتے ہیں سمپل سا، سادہ سا، وہ فیمیل کو لے کے آنا ادھر ادھر کے یہ وہ، اس طرح کا کام ہم کرتے نہیں، اس لیے ہماری ویڈیو زیادہ وائرل جاتی نہیں۔ جو اس طرح کا کام کرتے ہیں ان کی ویڈیو پہ ویوز پھر بہت زیادہ آتے ہیں۔ حافظ ساریہ کہہ رہے ہیں کہ یوٹیوب کا کدھر ہے ایموجیز؟ یہ جو حافظ ساریہ آپ نے ابھی ابھی یہ جو آپ نے ہرے رنگ کا بھالو بھیجا ہوا ہے، ایڈا وڈا منہ کڈھ کے ہس رہیا ہے، ایہہ یوٹیوب دا ہی ہے، ایہہ یوٹیوب دے ایموجیز نیں۔ ایہدے نال دے ہور جتنے وی ملدے جلدے آ۔ ارباز خان کہہ رہے ہیں کہ الحمدللہ، آپ کو کیا کھانا؟ الحمدللہ، آپ کو کیا کھانا ہے؟ جی، بہت شکریہ، مہربانی، جزاک اللہ، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ مجھے کچھ بھی نہیں کھانا، میں نے بھی ابھی کھانا کھایا ہے، شکر الحمدللہ، کھا کر تو ابھی مطلب لائیو سٹارٹ کی ہے۔ اور ایف ایف کلر کہہ رہے ہیں کہ یوٹیوب یہ ہے، یہ رہا۔ جی جی، یہ رہا، لیکن یہ ریڈ ایموجیز نہ بھیجیں۔ مطلب یوٹیوب کے ایموجیز کا مطلب کہ ابھی یہ جو اس کے ساتھ والے جو ہیں نا ایموجیز، وہ والے بھیجیں آپ۔ ایک جو ہوتے ہیں نا، وہ چھوٹے ایموجیز ہوتے ہیں نا، جہاں پہ ہم واٹس ایپ پہ یا کوئی میسج کے اوپر کرتے ہیں نا۔ تو جو ہے نا، ایف ایف کلر کہہ رہے ہیں کہ آپ کہاں سے ہیں جی؟ میں بیسک جو ہے لیہ کا رہنے والا ہوں، صوبہ پنجاب، لیہ، پاکستان، ٹھیک ہے، ملک پاکستان، صوبہ پنجاب، اور ضلع جو ہے وہ ہے، آپ کیا کہہ رہے ہیں کہ میری لائیو سگنل رک رہے ہیں کیا؟ آپ نے یہ جو ابھی بلیک بلیک بھیجے ہیں گول گول، سگنل نہیں آ رہے کیا؟ کوئی ایشو بنا ہوا ہے؟ تو ابھی جو ہے نا میں ڈیوٹی کر رہا ہوں رحیم یار خان میں۔ تو او welcome, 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 شرارتی بچہ آ گیا، کہتے ہیں جی لائک ڈن، welcome شرارتی بچہ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آپ سارے کہہ رہے ہیں کہ کھانے کے بعد ٹی وی پروگرام نہیں ہے کیا؟ سبحان اللہ، آپ کے منہ میں گھی شکر ساریا۔ یہ دیکھو، ابھی ابھی چائے آئی ہے۔ جس جس نے چائے پینی ہے، آ جائیں بھائی، وڈا مگ ہے، وڈا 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 مگ۔ کیا بات ہے جی، آپ نے تو جو ہے نا ساریا، تسی تے چھاپا مار لیا، ٹھیک ہے۔ اور شرارتی بچہ کہہ رہے ہیں کہ پنجابی چاچو السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، بہت شکریہ، جزاک اللہ۔ شرارتی بچہ سنائیں جی، طبیعت سے ٹھیک ہے، مزاج ٹھیک ہے، اور سنائیں کیا ہو رہا ہے آج کل؟ اور ہرباز خان کہہ رہے ہیں کہ ہائے۔ حافظ ساریا ساتھ ساتھ سپورٹنگ میسج صدر کے ساتھ ساتھ۔ شرارتی بچہ کہہ رہے ہیں کہ چاچو، سردی میں آپ کو کھانسی نزلہ نہیں لگا؟ اللہ معاف کرے او بھائی، یہ دیکھ، اللہ تعالیٰ کو دعا مانگ، آج میری کچھ طبیعت ٹھیک ہے۔ تقریباً 2 سے 3 ہفتے ہو گئے ہیں، مسلسل مجھے رگڑا دیا ہے نزلہ، کھانسی، بخار نے۔ ابھی بھی طبیعت اپسیٹ ہے، مکمل ٹھیک نہیں ہوئی۔ تو آپ نے کیا پوچھ لیا ہے؟ سن لیا؟ ابھی بھی کل انجیکشن لگوا کے آیا ہوں تو کوئی تب جا کے طبیعت بہتر ہوئی ہے۔ دوائیاں کھا کھا کے، گولیاں، ٹیبلٹ، شربت، کسی سے آرام نہیں آ رہا تھا۔ کل انجیکشن لگوایا، آج لگوانا تھا لیکن ابھی نہیں گیا۔ میں نے کہا چلو چھوڑو، کل دیکھوں گا۔ تو خیر، اللہ تعالیٰ سب کو اپنی حفظ و امان میں رکھے۔ حافظ ساریا کہہ رہے ہیں کہ واہ جی واہ، کیا بات ہے۔ صدر کو ساتھ ساتھ حافظ ساریا کہہ رہے ہیں کہ تھینک جی، جزاک اللہ۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ اچھا بھائی، لیہ میں کھمبی 408 کا پتہ ہے یار کو ادا کی بہت آگے، اڈا کے بہت آگے۔ آپ کے میسج کی کچھ کچھ مجھے سمجھ آئی ہے۔ کھمبی اڈا ہے ایک جگہ پہ، میرے ذہن میں ابھی آ رہا ہے کھمبی اڈا، میں نے دیکھا بھی ہے، مجھے لگتا ہے سنا ہوا بھی ہے کھمبی اڈا۔ میرے خیال ہے کہ ہمارے کہیں قریب قریب ہی ہے، لیکن میرے ابھی ذہن میں صحیح طرح نہیں آ رہا۔ کھمبی اڈا ہے 408۔ آپ کے کوئی رہنے والے ہیں ادھر؟ حافظ ساریا ساتھ ساتھ ہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی، مینوں دوویں ہتھ چک لین دو جی۔ ہیپی سمال فیملی کہہ رہے کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، خوش آمدید۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہیپی سمال فیملی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے جی؟ گڑیا دا سناؤ اور ساڈے بھانجے دا سناؤ، کیسے ماشاءاللہ بچے ٹھیک ٹھاک نیں جی؟ صدر ولوں ساتھ ارباب خان ساتھ ساتھ، صدر ولوں کہہ رہے کہ وعلیکم السلام، وعلیکم السلام، welcome, welcome, happy small family. شرارتی بچہ کہہ رہے ہیں کہ چاچو، جا کر سوپ پیا کرو۔ سوپ نہیں پیتا، لیکن میں نے ابھی چائے منگوائی ہے، ٹھیک ہے۔ اور کھانا کھایا تھا، کھانے کے بعد جو ہے نا مجھے چائے کی طلب ہو رہی تھی۔ اور آپ سارے کہہ رہے ہیں کہ رگڑا جی، رگڑا۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ ٹرکو اڈا، ٹرکو اڈا پہنچ گیا جی، پہنچ گیا۔ میں نے آپ کو بولا نا کہ میں نے سنا ہوا ہے، میرے ابھی ذہن میں نہیں آ رہا۔ ٹرکو اڈا پہنچ گیا ہوں، بالکل میں پہنچ گیا ہوں۔ آگے بات کریں آپ۔ ایف ایف کلر کہہ رہے ہیں کہ ٹرکو اڈا لکھنا تھا۔ اچھا، ٹرکو اڈا لکھنا تھا۔ ٹرکو اڈا بالکل ہمارے قریب ہی ہے، سمجھے۔ حافظ ساریا ساتھ ساتھ ہیں، سپورٹنگ میسج، بہت شکریہ۔ حافظ صاحب جی، اللہ کا شکر ہے، آپ سنائیں؟ جی شکر الحمدللہ، اللہ کا کرم، میں بھی ٹھیک ٹھاک ہوں۔ وقاص بھائی، آپ سنائیں، طبیعت، صحت، گھر میں بچے، باقی سب خیر و عافیت سے ہیں؟ اور ماشاءاللہ چینل کا سنائیں۔ چینل تو ماشاءاللہ آپ کا بہت اچھا جا رہا ہے۔ ویڈیو آپ کی نہیں دیکھتے، سیدھی بات کریں گے، جھوٹ بولتے نہیں ہیں۔ نوٹیفکیشن دیکھتے ہیں اور پھر اتنا دیکھ لیتے ہیں کہ ماشاءاللہ آپ کی ویڈیو گھنٹے میں آپ کی کتنی ویڈیو کہاں پہ چلی گئی ہے ویوز کے حساب سے، بس ماشاءاللہ دیکھ کے دعا کر دیتے ہیں اور آگے چلے جاتے ہیں۔ تو یہ ابھی آج میرا دوسرا، تیسرا دن ہے، پھر دوبارہ سے میں نے اپنی لائیو سٹارٹ کی ہے۔ آپ کو پہلے بھی بتایا تھا کہ مصروفیات کے کچھ اس طرح کے معاملات ہو گئے ہیں۔ اور ہیپی سماہن کہہ رہے ہیں کہ سب خیریت، آپ سنائیں ویر جی؟ الحمدللہ، اللہ پاک کا کرم ہے جی، تہاڈی دعاواں نیں، سب شکر الحمدللہ، سب بہترین، فرسٹ کلاس۔ اور ہربال خان کہہ رہے ہیں کہ آپ نے صبح صبح لائیو کی تھی جب میں نے آپ کو بولا تھا میں ابھی نہیں سکا، سوری، آ نہیں سکا، سوری۔ کوئی مسئلہ نہیں ہے، نو پرابلم، ارباز خان۔ مصروفیات زندگی کا حصہ ہیں۔ آپ سارے ساتھ ساتھ، سب کے لوگ ساتھ ساتھ ہیں۔ اچھا جی، صدف کے لوگ کہہ رہے ہیں کہ نہیں، میں دیکھتی ہوں ویڈیو۔ آپ دیکھتے ہیں لیکن میں نہیں دیکھتا نا، میں نے اپنی بات کی ہے۔ آپ کا تو مجھے پتہ ہے کہ آپ تو کافی سارے لوگوں کو دیکھ رہے ہیں۔ اور پھر کلر کہہ رہے ہیں کہ اچھا یار بھائی، اوکے بھائی، کل کو ملیں گے جی۔ بہت مہربانی، شکریہ جی آپ کے آنے کا۔ اور حافظ صاحب کہہ رہے ہیں کہ جی مالک کائنات کا کرم ویر جی۔ صدف کے لوگ کہہ رہے ہیں کہ اللہ پاک اور کامیابی عطا فرمائے جی، آمین ثم آمین، جزاک اللہ۔ ہماری بالکل دعائیں ان کے ساتھ ہیں۔ اور ہرباز خان کہہ رہے ہیں کہ سوری بھائی۔ سوری کس کے لیے یار؟ سوری کی کوئی بات نہیں ہے بھائی، کیا ہو گیا ہے؟ چائے پینی ہے تو اب میں آپ کو صرف کیمرے کے سامنے دکھا کر ہی صلح مار سکتا ہوں، پلا تو سکتا نہیں۔ اچھا جی، صافہ ساریا اور صدف کے لوگ ساتھ ساتھ ہیں سپورٹنگ میسج میں، بہت شکریہ۔ اے جی، اگر سن رہے ہو تے دروازہ تھوڑا جیہا پٹھا ہے، ایہنوں دوسری طرح بند کر دیو، ٹھنڈی ہوا آ رہی ہے اندر۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں، ہرباز خان کہہ رہے ہیں کہ ہائے، اور صدف کے لوگ کہہ رہے ہیں کہ ساریا کھانا کھا لیا آپ نے جی؟ بتاؤ جی، دسو جی، کھانا کھا لیا کہ نہیں؟ دسو جی، دسو، کھانا کھا لیا کہ نہیں کھا لیا آپ نے؟ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ۔ دو بندوں کی واچنگ ہے ابھی تک یار، اور چار کی واچنگ سٹارٹ ہے جی، 16 لائک ہیں۔ ساریا کہہ رہے ہیں کہ جی، کھانے کے فوراً بعد آپ کو جوائن کیا۔ کیا بات ہے، ہم نے بھی کھانے کے فوراً بعد لائیو کو سٹارٹ کیا۔ ارباز خان کہہ رہے ہیں کہ اللہ حافظ بھائی جان۔ بہت مہربانی، شکریہ، جزاک اللہ، اللہ پاک آپ کو اپنی حفظ و امان میں رکھے۔ بہت مہربانی، شکریہ آپ کے آنے کا، آپ تشریف لائے، اپنا قیمتی وقت آپ نے نکالا اور ہمارے ساتھ کچھ پل بتایا آپ نے۔ بہت شکریہ آپ کے آنے کا، آپ کی تشریف آوری کا۔ زندگی رہی تو انشاءاللہ پھر ضرور ملیں گے۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں، حافظ ساریا سپورٹنگ میسج ساتھ ساتھ ہیں، ہیپی سمال فیملی ساتھ ساتھ ہیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہیپی سمال فیملی کا نام سن کے نا تو دیکھ کے تو مجھے اب اپنی بہن کی یاد آ گئی۔ اب میں یہ کہنے ہی لگا تھا، پھر رک گیا ہوں، لیکن ابھی دوبارہ کہہ دیتا ہوں کہ کتنے دن ہو گئے ہیں بہن کو بھی نہیں دیکھا تھا، دیکھا تک نا، ان کی بڑی یاد آ رہی۔ تو کہنے لگا تھا کہ یار، کبھی بہن سے بھی بات ہو جائے تو اچھا ہے۔ پھر ذہن میں آیا کہ بہن کو دیکھنا تو کون سا مشکل ہے، چینل کے اوپر جا کے ہم روز دیکھ سکتے ہیں۔ تو پھر اس لیے رک گیا، لیکن پھر میں نے کہا چلو جو بات دل سے زبان تک آئی اس کو ادا کر ہی دوں تو بہتر ہے۔ چلیں انشاءاللہ کبھی موقع ملا تو پھر بہن سے موبائل کے اوپر بھی بات کریں گے۔ ہاں، حافظ ساریا کہہ رہے ہیں کہ ہم نے دیکھا کہ ٹی نہ پیو بھا جی، ہمیں دکھا کے ٹی نہ پیو بھا جی۔ میرے کول پیتی نہیں جا رہی۔ تہاڈے نال گلاں کرنا تے فیر چاہ نہیں پیتی جاندی۔ تہاڈے نال گلاں کرنیاں وی ضروری نیں۔ ہیپی سمال فیملی، صدف کے لوگ ساتھ ساتھ سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ۔ اگر واقعی اینی مجبوری ہے تے ایہہ لو جی، فیر اسیں ایہہ ویکھو جی، تہاڈا دل تے نہیں توڑدے نا۔ تسیں سامنے تسبیح ٹنگی، تسبیحاں کرو، اسیں چاہ پینے آں۔ صدف کے لوگ ساتھ ساتھ ہیں اور ارباز خان کہہ رہے ہیں کہ what برو SS، SS مطلب بھی ساتھ ساتھ، بس سپورٹنگ میسج ہوتے ہیں نا۔ کوئی بھی کرتا جے، کوئی SS لکھ کے ٹائپنگ کر کے سینڈ کر دیتا ہے، کوئی ایموجی بھیج دیتا ہے، کوئی جو ہے مطلب ورڈز کوئی نہ کوئی لکھ کے بھیج دیتا ہے بس۔ اور ساریہ کہہ رہے ہیں کہ ہم نے آج ٹی وی پروگرام کینسل کر دیا۔ ہائے میں صدقے۔ صدف کے ولاگز پر ساریہ سپورٹنگ میں ساتھ ساتھ، اور ہیپی سمال فیملی کہہ رہے ہیں کہ جی ضرور ویر جی۔ اور صدف کے ولاگ، حافظ ساریہ سپورٹنگ میسج ساتھ ساتھ، بہت مہربانی، شکریہ۔ ہیپی سمال فیملی ساتھ ساتھ۔ ارباز خان مسکرا رہے ہیں، لٹن پٹن ہو رہے ہیں۔ اور حافظ ساریہ کہہ رہے ہیں کہ نہیں نہیں، پیو پیو۔ میں پی رہیا ہاں۔ ہن مینوں آپ نوں کیمرہ سامنے بہہ کے پیتی نہیں سی جا رہی۔ صدف کے ولاگ، تسیں تے ماشاءاللہ عربی شروع کر دتی ہے، لیکن عربی تے میں یعنی اتنی مینوں پڑھنی آندی۔ عربی اور فارسی تہاڈی سٹارٹ ہو گئی ہے۔ ارباز خان دیکھ رہے ہیں، بیسک مقصد آپ کو دکھانے کا ہے کہ بھئی، جب کوئی بات نہ ہو تو پھر سپورٹ کرنے کے لیے اس طرح آپ کچھ بھی ٹائپ کر کے بھیج سکتے ہیں، جس طرح صدف کے ولاگ ٹائپنگ کر رہی ہیں نا، وہ اس طرح آپ مطلب کوئی بھی چیز ٹائپ کرتے رہیں۔ چلو بیسک ہے کہ سپورٹ کرنا ہے نا، چلو سپورٹ ہوتی رہتی ہے اور ساتھ گپ شپ بھی چلتی رہتی ہے۔ ہیپی سمال فیملی کہہ رہے ہیں کہ اللہ سب سے بڑا ہے۔ بے شک اللہ سب سے بڑا ہے۔ اللہ غفور ہے، کریم ہے، رحیم ہے، مالک ہے، خالق ہے، رازق ہے۔ حافظ ساریہ، ہیپی سمال فیملی اور ہیپی سمال فیملی، صدف کے ولاگ سپورٹنگ میسج ساتھ ساتھ ہیں۔ بہت شکریہ آپ کی سپورٹنگ کا۔ اللہ پاک آپ سب کو خوش رکھے جی۔ بہت مہربانی، جزاک اللہ، بہت مہربانی جی، شکریہ۔ نومی بھائی ساتھ ساتھ ہیں جی۔ نومی بھائی مسکراتے ہوئے انٹری مار رہے ہیں جی، بہت مہربانی، شکریہ آپ کی آمد کا۔ میں اب ساتھ ساتھ چائے پی لوں اور سپورٹنگ میسج سٹارٹ ہو گئے ہیں سب کے، بہت مہربانی، شکریہ۔ چائے پی کے پھر آن کیمرہ ہوتے ہیں۔ سب سپورٹنگ میسج کر رہے ہیں، سپورٹنگ میسج سب کا بہت بہت شکریہ۔ صدف لوگ کہہ رہے ہیں کہ حافظ، کدھر گیا میسج، کدھر گیا، کدھر گیا؟ حافظ ساریہ، کیا ہوا، کیوں ہنس رہے ہو؟ ہیپی سمال بھی ساتھ ساتھ ہیں، صدف کے لوگ ساتھ ساتھ ہیں۔ اور ساریہ کہہ رہے ہیں کہ صبح کتنے بجے ڈیوٹی پہ جانا ہے؟ صبح 6:30 بجے گھر سے نکل جانا ہے، مطلب تقریباً 5:30، 5:30 بجے تک اٹھ جاؤں گا۔ اٹھ کے غسل کر کے، صبح کی نماز پڑھ کے، تیاری کر کے پھر ڈیوٹی پہ۔ ہیپی سمال ساتھ ساتھ ہیں، صدف کے لوگ ساتھ ساتھ، حافظ ساریہ ساتھ ساتھ۔ نیو انٹری ہوئی ہے، نومی بھائی ساتھ ساتھ، ارباز خان تقریباً ساتھ ساتھ۔ بہت مہربانی، شکریہ سب کی سپورٹنگ کا۔ بہت شکریہ آپ سب کے آنے کا۔ اچھا، ہیپی سمال فیملی، یقیناً وقاص بھائی ہوں گے۔ مجھے بتائیں کہ ویڈیو آپ تقریباً ڈیلی بیس پہ ہی اپلوڈ کر رہے ہیں یا ایک دن چھوڑ کے، یا، کیونکہ میں یہ چیز نوٹس نہیں کر رہا۔ جب نوٹیفکیشن آتا ہے سامنے تو کبھی کبھی یا سکرولنگ کے دوران کوئی چیز سامنے آتی ہے تو میں دیکھ لیتا ہوں۔ دیکھتا ضرور ہوں آپ کا چینل، لیکن ویڈیو نہیں دیکھتا۔ جو بات حقیقت ہے وہی، میں شروع سے میری عادت ہے جو بولنے کی وہی بولوں گا۔ اور وقاص بھائی، آپ اب کوئی سٹیکر مت بھیجو۔ اچھا جی، سٹیکر نہیں بھیجنے چاہیے وقاص بھائی۔ یہ بھی ماشاءاللہ ہمارے بہت، سمجھیں کہ یوٹیوب کے فیملی ممبر ہیں، پھر ان سے کلوزنس ہوئی، ماشاءاللہ کافی اچھا تعلق بن گیا ہے ہیپی سمال فیملی والوں کے ساتھ۔ تو ان کا چینل بھی مونوٹائز ہو گیا ہے۔ تو یہ کہہ رہے ہیں کہ جی سٹیکر نہ بھیجو، مطلب ہے کہ سٹیکر دی بجائے کچھ نہ کچھ لکھ کے بھیجدے رہیے۔ ہیپی سمال فیملی کہہ رہے ہیں کہ روزانہ کرتے ہیں، ماشاءاللہ زبردست۔ اور دوسری گل میں پچھ رہیا ساں وقاص بھائی کہ تسی ہن کوئی کھیتاں وغیرہ دا جیہڑا کم پہلے کردے سو، اوہ کر رہے ہو یا چھڈ دتا ہے یا کی صورتحال ہے، اور تہاڈی طبیعت کس طرح، خاص طور تے اپنی طبیعت دا دسیو۔ اور ساریہ کہہ رہے کہ اتنی جلدی اٹھنا کون سا آسان ہے؟ صحیح گل ہے یار، بہت مشکل ہے۔ ساریہ بہت، توں تے میرے دل دی گل کیتی ہے یار، بہت مشکل ہے۔ لیکن کی کریے، مجبوری ہے نا، کرنا پیندا۔ ہن کی کریے؟ بھائی توں تے کھڑ جا، توں کتھے چلیا؟ میں کپ چک رہیا۔ اچھا جی، ہیپی سلمان بھی کہہ رہے کہ نہیں، مطلب کہ سٹیکر نہ بھیجو، کچھ نہ کچھ لکھ کے بھیجدے رہو۔ چلو جی، لکھ کے بھیجیا کراں گے، زبردست ہو گیا۔ رائٹ کرو، ٹھیک ہو گیا، رائٹنگ کرو کہہ رہے نیں جی، کچھ نہ کچھ لکھ کے بھیجدے رہو۔ ساحیا، توں تاں نا یار میرے دل دی گل تار نوں چھیڑ دتا۔ بس مینوں سمجھ نہیں آ رہی کہ میں اگے کی گل کراں۔ دل کردا اوہی ٹائم اٹھن دا ہوندا ڈیوٹی واسطے، اور اوہی ٹائم تے مزے دی نیند آن ڈئی ہوندی، اٹھن نوں دل وی نہیں کردا۔ کئی دفعہ کہی دا کہ بھئی یار، جے نوکری نہ ہوندی نا تاں قسم بندہ سکون نال رج کے سووے، نیند پوری کرے۔ فیر سوچی دا بھئی سوں کے وی کنا کو سوں لاں گے آخر، فیر وی اٹھنا تے ہے ہی آ نا، کم تے کرنا ہی پینا۔ بس فیر اس توں کی کریے یار۔ چلو کہ اس بہانے اٹھ جائی دا، نماز وی پڑھ لئی دی ہے۔ اس طرح فیر بندہ کسے ٹائم سستی دا شکار ہو جاندا، نماز وی رہ جاندی بندے کولوں نا۔ ساحیا کہہ رہے ہیں کہ مجبوری ہے۔ جی بالکل جی، مجبوری وی ہے تے ضروری وی ہے، دونوں چیزاں نال نال نیں بس فیر۔ چلو کوئی گل نہیں، خیر، زندگی دا حصہ ہے ہر چیز۔ ہیپی سلمان جی ساتھ ساتھ ہیں، صدر کے ساتھ، نمی بھائی ساتھ ساتھ، صدر کے ساتھ ساتھ، آپ ساری ساتھ ساتھ۔ بہت شکریہ جی، بہت مہربانی۔ اور جی چلو جی، تے چلو جی، ساتھ ساتھ ہیں جی۔ سپورٹنگ میسج، بہت شکریہ۔ سپورٹنگ میسج تے زور ہے جی، ماشاءاللہ سب دا بہت شکریہ جی۔ لو جی، وقاص بھائی نے آ کے، ہیپی سلمان فیملی نے اک نواں مشورہ دے دتا اور ہن تقریباً سارے اوہدے تے ہی عمل کر رہے آ۔ ماشاءاللہ ساڈی فیملی چنگی ہے۔ ہیپی سلمان جی کہہ رہے کہ سنگ سنگ ہیں جی، بہت مہربانی، شکریہ جی۔ اور سارے کہہ رہے ہیں کہ ہاں ہاں، دل کو دل سے راہ ہوتی ہے، اس لیے کی یہ بات۔ ہائے میں صدقے، میں واری، میں قربان، کیا بات کیتی ہے توں ساحیا۔ صحیح گل آ، دل کو دل سے راہ ہوتی ہے۔ اچھا جی، ہیپی سلمان کہہ رہے کہ ہم ساتھ ہیں، بہت مہربانی، شکریہ۔ اور ساحیا کہہ رہے کہ ہاں جی، سستی بہت بری ہوتی ہے، اوئے ہوئے، توبہ توبہ توبہ۔ اور ہیپی سلمان کہہ رہے ہیں کہ چک کے رکھو کم نوں۔ ہاں جی، پھٹے چک دیو جی، جیہڑے جیہڑے سپورٹ کر رہے ٹیپنگ والے، اگر کوئی گل نہیں ہے تے فیر بس پھٹے چکی آؤ۔ جس کول گل ہے، کوئی گل کرن دا کوئی موضوع ہے، اوہ گل کرے، ٹیپنگ کرے، نال نال گپ شپ وی کرنے آ۔ سپورٹنگ تے ٹھیک اچھی گل ہے، لیکن نال نال اگر کوئی گپ شپ ہوندی رہوے، کوئی موضوع چھڑیا رہوے تے اوہ اچھا ٹائم پاس ہو جاندا ہے۔ ساحیا، توں یار نا تھوڑا جیہا ہتھ ہولا رکھ۔ صحیح گل آ، میں تیریاں گلاں سن کے میرے دل نوں کچھ ہوندا، دل کردا بندہ ہنے ہی اس خیالاں دے وچ چلا جاوے تے بندہ بس بیٹھا بیٹھا ہی خیالاں دے وچ سوں جاوے۔ اور ساحیا کہہ رہے ہیں کہ موبائل پکڑ کر ہاتھ ٹھنڈے ہو گئے۔ اوئے ہوئے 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 ہوئے، اینا ظلم ہو گیا۔ چلو جی، اسیں معذرت کردے ہاں، تسیں اپنے ہتھ گرم کرو، ٹھیک آ۔ تاں توں کتے بسترے چ وڑ کے بہنا سی نا، توں کتے بسترے چ نہیں بیٹھی ہیگی۔ ساحیا، کتھے ایں توں؟ اسیں تے کمرے چ بیٹھے ہاں۔ میں تے ایسے کولوں کمرے چ دروازہ بند کر کے تے بیڈ دے اتے بہہ کے لائیو کر رہیا بھئی تاکہ تھوڑا سکون رہوے۔ روٹی کھادی، روٹی کھان توں بعد جیہڑا نا مینوں تھوڑی جیہی لگ رہی سی ٹھنڈ، تے میں فیر ایسے تے کہیا کوئی چائے اگر لبھ جائے تے چائے لبھ گئی، چائے پیتی آ، ہن تھوڑا جیہا مزید سکون ہو گیا۔ اور ساحیا کہہ رہے کہ شکریہ جی۔ بہت مہربانی، شکریہ دی کوئی گل نہیں۔ ہیپی سلمان کہہ رہے کہ دل کو دل سے راہ ہوتی ہے۔ ہاں جی، I am with you, with you۔ ٹھیک ہو گیا جی، ود you, with you. ہن ایہہ ود you, with you کی ہوندی ہے؟ پھر کیوں دل میں آہ ہوتی ہے؟ کیا بات ہے، کیا بات ہے، چھا گئے ہو بھائی۔ میں ہن کیمرے دے سامنے آ ہی جاواں۔ ہیپی سلمان فیملی نے کہیا کہ دل کو دل سے راہ ہوتی ہے، پھر کیوں دل میں آہ ہوتی ہے؟ کیا بات ہے جی تہاڈی شاعری دی، ماشاءاللہ۔ تہاڈی لائیو دے وچ شاعری پہلے ہی بہت زبردست ہوندی سی، آندے ہوندے ساں۔ تسیں تے اوہ وقت یاد کرا دتا جدوں تہاڈی لائیو دے وچ بہہ کے کری دا ہوندا سی نا۔ آئی دا ہوندا سی تے خاص طور تے جدوں رات گئے the time ہو جاندا سی، اودوں فیر شاعری تے زور ہوندا ہوندا سی۔ حافظ ساحیا کہہ رہے کہ نہیں جی، ظلم نہیں، محبت ہے آپ سے۔ بہت مہربانی، شکریہ جی تہاڈی محبتاں دا، سلامت رہو۔ تسیں تے مینوں مزید بچپن چ لئی جا رہے ہو یار۔ چلو خیر، سلامت رہ ساحیا۔ مینوں اک ہور مزید بچپن دی گل یاد آ گئی۔ چلو دساں گے کدی فیر موقع ملیا تے۔ ہیپی سلمان فیملی ساتھ ساتھ، بہت مہربانی، شکریہ سپورٹنگ میسج دا۔ بہت شکریہ جی۔ ہور سنا ساریاں فیر؟ بلکہ اج تاں تسی وی ایزی سی اور کل توں تے تہاڈی فیر مصروفیات ہو جانی آ، ہے نا؟ کم کار تے جانا اورے پرے فیر۔ ہیپی سلمان بھی کہہ رہے کہ دل روتا ہے درد کے مارے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ساریا کہہ رہے ہیں، میں نے نماز ادا کرنی ہے، اس لیے بستر سے باہر ہوں تاکہ نیت حرام نہ ہو۔ ہاں ہاں، زبردست۔ چلو، تسی وی نماز پڑھنی ہے تے میں وی ہجے پڑھنی ہے نا۔ میری پہلی کوشش ایہہ سی کہ جیہڑا نا آ کے فٹافٹ کھانا کھا کے تے نماز پڑھاں گا، نالے اک تے چلو کھانا ہضم ہو جائے گا۔ جیویں سنیا ہویا روایات دے اندر کہ بھئی، رات دا کھانا کھا کے عشاء دی نماز پڑھو تے تہاڈی ایکسرسائز دی ایکسرسائز ہو جاندی ہے، نماز وی ادا ہو جائے گی، فرض وی ادا ہو جاندا اور کھانا وی ہضم ہو جائے گا۔ لیکن واپسی تے مینوں کوئی اک دو کم سن، میں ڈائریکٹ گھر نہیں آیا، تھوڑا جیہا جانا سی سائیڈ تے، اوہدی وجہ توں نا فیر گھر آندے تھوڑی جیہی دیر ہو گئی۔ میں کہیا چلو ہن کھانا کھا کے نا لائیو کرنے آں، فیر بعد چ نماز پڑھ کے سوواں گے انشاءاللہ۔ اچھا جی، ہیپی سلمان علی کہہ رہے سی کہ دل روتا ہے درد کے مارے، محفل میں واہ واہ ہوتی ہے۔ کیا بات، مکمل شعر بن گیا کہ دل کو دل سے راہ ہوتی ہے، پھر کیوں دل میں آہ ہوتی ہے۔ دل روتا ہے درد کے مارے، محفل میں واہ واہ ہوتی ہے۔ کیا بات ہے جی تہاڈی شاعری دی، زبردست چھا گئے ہو جی۔ ساریا کہہ رہے ہیں کہ جہاں چاہ وہاں واہ، واہ جی واہ، تہاڈی چاہ دے وی صدقے۔ ہیپی سلمان بھی کہہ رہے کہ جرم وقاص اگر ہے دل کا، کیوں بدنام نگاہ ہوتی ہے۔ کیا بات ہے جی، تسی تے ساڈے اک ڈائیلاگ نوں مکمل رنگ دیئی جا رہے ہو، حقیقت اور پوئٹری، مطلب لفظاں دے موتی جوڑی جا رہے ہو نال نال۔ اور آپ سارے کہہ رہے کہ ہاں جی، کم کار تے جانا۔ ہاں جی، بالکل جی، کم کار تے فیر ایویں ہی ہے جی۔ ہیپی سلمان کہہ رہے ہیں کہ کیوں بدنام نگاہ ہوتی ہے۔ ہرباز خان کہہ رہے ہیں کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوبارہ تہاڈا ویلکم کردے آں جی۔ ہرباز خان ہس رہے آ، مستیاں کر رہے، انجوائے کر رہے آ جی۔ اور ہرباز خان میرے خیال شاید یقیناً ساڈے نال نال سن، کتے گئے نہیں، چپ کر کے سن رہے ہونے ساڈی گپ شپ، تے یا فیر کوئی گئے ہونے، کوئی کم کار کیتا، کوئی کھانا کھادا ہونا، یا کوئی چہل قدمی کیتی، یا کوئی بازار دا کم ہونا، اور واپسی فیر لائیو دے وچ آ گئے۔ بہت مہربانی، شکریہ جی ہرباز خان تہاڈے آن دا، تہاڈے لوٹن دا، بہت شکریہ۔ ہور فیر ساریا، کدوں کو تک سون دا پروگرام ہے؟ مطلب ریسٹ کدوں کو تک کردے ہوندے ہو؟ میرا ویسے پروگرام ہے کہ جیہڑا نا 2 گھنٹے لائیو کراں، دیکھدے آں کہ اس توں بعد کی بندا۔ ساریا کہہ رہے ہیں کہ ابھی نہ پوچھو کہ منزل کہاں ہے۔ کیا بات ہے ساریا، تیرا وی لگدا دل ڈبکوں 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 کرن لگ پیا شعرو شاعری ویکھ کے نا۔ تیرے کول رہیا نہیں گیا نا، توں آکھیا نا چلو میں وی ہن حصہ پا ہی لواں۔ چلو جی، تیری شاعری وی پڑھنے آں، شعرو شاعری۔ ابھی نہ پوچھو کہ منزل کہاں ہے، ابھی تو سفر کا ارادہ کیا ہے۔ کیا بات ہے تہاڈی جی، تساں تاں مار گھتیا میں کوئی کہ وقاص رل گیا۔ وقاص بھائی، ہیپی سمال فیملی توں ویکھ کے ساریا، تسی دوویں اج لگدا ہے ڈبوسو میں کو۔ اور ہیپی فیملی کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ، بہت شکریہ۔ ہرباز خان ایموجیز بھیجدے آ، سٹیکر، ہسدے مسکراندیاں تے حیران ہوندیاں ہویاں۔ شکریہ جی ہرباز خان، آپ کی سپورٹ کا۔ چلو جی، سناؤ جی، سناؤ شعر و شاعری۔ اچھا جی، چلو جی، ایتھے وی کوئی اک ادھا کوئی ہو جاوے نا شیئر، بیٹری لو ہو گئی تے۔ چلو خیر، ہیپی سونا کہہ رہے کہ اللہ حافظ ویر جی، بیٹری لو ہو گئی۔ چلو جی، بہت مہربانی، شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسی آئے ہو، ساڈی لائیو نوں چار چند لائے اور تہاڈے آن نال کافی پرانیاں یاداں تازیاں ہوئیاں اور جیہڑا ہے کہ وقت اچھا گزریا۔ اب سارے کہہ رہے کہ درد درد ہی رہا، الٹا بھی لکھا، سیدھا بھی لکھا، درد۔ کیا بات ہے، کیا بات ہے، گڈ پوائنٹ۔ میں ہن تہانوں ایہدے چ دسدا چلاں، تسی درد نوں انگلش چ لکھ لو یا درد نوں اردو چ لکھ لو، دوناں طرف اکو چیز ہی ہے۔ ہاں جی، حصہ ضروری ہے بھیا۔ بالکل جی، بالکل، پاؤ، پاؤ حصہ۔ چلو، اسی وی کسے دن شاعر بن جاواں گے۔ شوق تے مینوں وی ہے، لیکن شوقاں دے نال نال نا ہور بڑا کچھ کرنا پیندا۔ اتنا آسان کم نہیں ہے کوئی وی کم ہووے۔ تے ہیپی سونا وی کہہ رہے کہ ایہا منظر الوداع ایسا جو اکھیاں توں وکھیندا نہیں۔ مینوں سمجھ انج لگی، ہن تسی کوئی ہور نہ لکھیا ہووے تے۔ ایہا منظر الوداع ایسا جو اکھیاں توں وکھیندا نہیں۔ جی بالکل، الوداعی دا منظر جیہڑا ہوندا نا، اوہ کسے توں ویکھیا نہیں جاندا۔ ساریاں سپورٹنگ میسج ساتھ ساتھ، بہت شکریہ، مہربانی۔ ہاں، کیا بات ہے۔ زبان تے لفظ مر جاندن، خدا حافظ آکھیندا نہیں۔ کیا بات ہے جی، ایہہ تے اوہ گل ہو گئی عبداللہ سعد آلی۔ اوہ کہندے ہوندے سی کہ یار، ایداں نہ کہیا کرو، دل نوں کچھ ہوندا ہے کہ اللہ حافظ، پھر ملیں گے، زندگی رہی تو۔ خاص طور تے جیہڑا نا زندگی رہی تو، اوہ ایہہ گل کردا ہوندا سی کہ کہندا یار، ایہہ گل نہ کہیا کرو۔ تے اج تسی اوہ شعر و شاعری دے وچ کہہ دتا کہ زبان تے لفظ مر جاندن، خدا حافظ آکھیندا نہیں۔ اللہ اکبر۔ چلو جی، اللہ تعالیٰ تہانوں اپنی حفظ و امان چ رکھے۔ بہت مہربانی، شکریہ، آئے ہو تسی۔ ابھی سما فیملی کہہ رہے ہیں کہ فی امان اللہ جی، بہت مہربانی، شکریہ، فی امان اللہ، جزاک اللہ۔ انشاءاللہ زندگی رہی تے سانوں تہاڈیاں فیر تانگھاں ہون گیاں، تہاڈی فیر امیداں دے اسی انتظار وچ ہوواں گے اسی تہاڈے کہ تسی فیر انشاءاللہ ساڈے نال ملو گے۔ سارے کہہ رہے ہیں کہ لفظ جب تک وضو نہیں کرتے، ہم تیری گفتگو نہیں کرتے۔ آئے اوئے، مار گھتیا ای، مار چھوڑیا ای، کے آکھیا ای، اوئے ہوئے ہوئے۔ ساریا، ویسے واقعی اینی محبت ہوئی کسے نال، مطلب کسے نال، میں شعر و شاعری تے چلو توں ویسے گل کیتی نا کہ ہم گفتگو نہیں کرتے تیری، ایہہ ویسے جیہڑے وڈے وڈے لور ہوندے آ نا، اوہناں دی زباناں تے فیر ایہو جیہے الفاظ جچدے وی نیں۔ تے میں کہنا کہ بھئی تسی ایہدے ویسے لائق وی ہو، قابل وی ہو ایہناں الفاظاں دے نا۔ چلو خیر، زبردست ہو گیا۔ چن چن کے ویسے تسی نا اج شعر مارن ڈئے ہو۔ بہت مہربانی، شکریہ۔ اگر میری کوئی گل بری لگ گئی ہووے تے میں معذرت چاہنا۔ شاید میں کو ہو سکدا انسان دا کسے ٹائم ذہن کتے ہوندا، کسے ٹائم کس طرح ہوندا۔ ہاں، حافظ ساریا، انج ہی تے ٹھیک ہے، تے نال جیہڑا اگلے پاسے تیسرا بھیجیا ہے نا، اوہ تے مینوں بڑا ڈر لگ رہیا بھئی ایہہ کی چیز ہے۔ ایہہ غصہ کر رہے ہو؟ اچھا، ساریا کہہ رہے کہ یقین کریں۔ ہائے، میں تیرے یقین توں صدقے جاواں۔ مینوں شک تے پہلے وی کوئی نہیں، لیکن ویسے اک میں گفتگو دی حد تک میں کہیا چلو ذرا چھیڑ کے ویکھ لئیے کجھ لفظاں نوں۔ زبردست ہو گیا جی، چلو مہربانی جی۔ ہور سناؤ، باقی گھر بار سب خیر عافیت ہے ساریا؟ کس طرح گزر رہی؟ محسن علی کہہ رہے جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ Welcome, welcome Mohsin Ali. لائیو نوں تو بہت ٹائم ہو چکا ہے، تسی ہن آ رہے ہو، بہت مہربانی، شکریہ۔ نہیں جی، کچھ برا نہیں لگا۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہو گیا۔ اگر کوئی فیر وی انسان نا، خطا کار آں، اگر کوئی چیز یا کوئی گل بری لگ جائے تے ایتھے نہ کہہ سکو تے پرسنل چ آ کے، میرا نمبر جیہڑا نا، تقریباً میں تے ایسے گلوں ہر بندے نوں دسیا ہویا۔ اچھا جی، محسن علی کہہ رہے کہ لائک ڈن، بہت مہربانی، شکریہ۔ اور حافظ ساریا کہہ رہے کہ ہاتھ لگ گیا اس پہ۔ اچھا، اچھا، کوئی مسئلہ نہیں۔ ویسے میں ایسے تو کہہ رہیا سی نا کہ بھئی شاید کوئی چیز بری نہ لگی ہووے، اس توں میں کہیا بھئی شاید تسی کوئی ری ایکٹ نہ کر رہے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، جزاک اللہ جی، welcome, welcome, ست بسم اللہ بھا جی، جی آیاں نوں جی۔ مرحبا، مرحبا۔ علی گرانی کہہ رہے کہ سلام بھا جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ست بسم اللہ بھا جی، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے جی؟ بھا جی، تہاڈا اک دن نمبر ملایا سی 5-6 دن پہلے، تے تسی چکیا نہیں۔ اس توں بعد اک دو دفعہ ملایا تے ملیا نہیں۔ واٹس ایپ تے میں میسج کیتا نہیں۔ میں کہیا واٹس ایپ توں بہتر کسے دن لائیو چ تسی آؤ گے، فیر گپ شپ کراں گے۔ تے ہور سناؤ بھا جی، پہلے تے طبیعت صحت دا سناؤ، اس توں بعد فیر باقی گل بات اگے چھیڑدے آں، بڑیاں گلاں تہاڈے نال کرنیاں نیں۔ ساریا کہہ رہیا کہ میں تو غزل سنا کے اکیلا کھڑا رہا، سب اپنے اپنے چاہنے والوں میں کھو گئے۔ ہائے ہائے۔ مار گھتیا ای ساریاں، میرے دلاں تے وی نہ وار کر، مینوں وی کجھ ہو وئی سی۔ صدف کے ولاگ کدھر گئے؟ صدف کے ولاگ شاید کوئی کام میں بزی ہو گئے ہوں گے یا کہیں موبائل میں بزی ہو گئے ہوں گے، کسی کی کال آ گئی ہوگی، کوئی ایویں اوویں ہو گیا ہو۔ لیکن خیر، چنگا ہو گیا ہے۔ علی غنی کہہ رہے کہ چنگا ہو گیا۔ بھاجی، کی چنگا ہو گیا؟ اللہ کا شکر ہے، ٹھیک۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، زبردست۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ہور بھاجی، طبیعتاں صحتاں کداں فیر؟ کیسی گزر رہی؟ ہائے ساریا، تیرا جیہڑا لفظ اے اتلا توں شیئر کیتا نا، میرا دل کردا کہ میں فیر پڑھاں۔ کھلویا میں دوسرے موبائل توں نا تھلے کر کے نا۔ میں تو غزل سنا کے اکیلا کھڑا رہا، سب اپنے اپنے چاہنے والوں میں کھو گئے۔ کیا بات ہے۔ مار گھتوئی۔ لگدا تسی مینوں خراب کرو گے۔ علی غنی کہہ رہے کہ بتاؤں سلام دے رہا ہے۔ وعلیکم السلام جی مولانا صاحب، قاری القراء صاحب، کیویں حال ہن سائیں؟ اگر سندے پئے ہو تاں میری طرفوں وی تہاکوں سلام تھی گیا سائیں، تہاڈے سلام دا جواب تھی گیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیف حالک، جنت حلالہ، دوزخ حرامہ، وطوء۔ علی محسن کی سپورٹنگ میسج کر رہے ہیں، سارے کہہ رہے ہیں کہ صدف کے ولاگ آ جائیں واپس۔ چلیں جی، امید ہے کہ آ ہی جائیں گے، اللہ خیر کرے۔ علی غنی کہہ رہے ہیں کہ نائس بھاجی۔ علی غنی کہہ رہے کہ نائس بھاجی، بہت مہربانی، شکریہ بھاجی۔ اور بھاجی، 1 منٹ میں ذرا آیا، 1 منٹ نا، تہاڈے نال میں بڑیاں گلاں کرنیاں۔ میں دوسرے موبائل تے میسج کر لواں، اک میسج آیا ہے۔ اچھا جی، ساریا کہہ رہے کہ کیا بات ہے ہماری پھر۔ جی بالکل جی، تہاڈی کیا بات ہے جی، ایہہ چ کوئی شک نہیں، لیکن تسی بس جانا ہتھ ہولا رکھو۔ ڈیرے پہ اکٹھے بیٹھے ہیں۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ۔ اچھا بھاجی، میں ایہہ گل کر رہیا سی کہ بھئی میں میسج کیتا سی تہانوں واٹس ایپ تے کہ بھئی موبائل دا دیدار ہی کرا چھوڑو۔ اوہ تساں دیدار ہی کوئی نہیں کرایا۔ تے دوسری گل ایہہ ہے کہ وت تہاڈے پہلے موبائل دی بکنگ ہو گئی ہے ریڈمی دی، اگر فار سیل ہووے تے فیر تسی پہلے مینوں دسنا۔ حکم کرو بھاجی۔ حکم کوئی نہیں بھاجی، بس دیدار کرا چھوڑو آئی فون دا۔ ماشاءاللہ، کیہڑا آیا، کیویں آیا، کتھوں آئے، ماشاءاللہ، کیہڑا کلر ہے۔ میسج تے کیتے ہمی واٹس ایپ تے، لیکن شاید تساں مصروفیات دی وجہ توں ویکھ نہیں سکے یا جواب نہیں دے سکے۔ اور جیہڑا نا، اگر تہاڈا موبائل فار سیل ہووے، اگر کر دتا ہے تے ٹھیک، یا اگر کسے نے میرے توں پہلے بکنگ کر لئی تے فیر ٹھیک، اگر کسے نے بکنگ نہیں کیتی ہوئی تے ایس دفعہ بڑی وڈی جگہ توں فرمائش آئی مینوں کہ بھئی اپنے یار علی دا موبائل مینوں لے کے دے، اگر اوہدے کول کوئی وکاؤ ہووے تے۔ میں کہیا بڑی گل ہے جی، چلو، میں کہیا انشاءاللہ۔ اس توں بعد فیر میں تہاڈا نمبر ملایا سی، اک دفعہ کال گئی تے تساں چکیا نہیں، دوبارہ ملانا میں مناسب نہیں سمجھیا، کیونکہ تہاڈی مصروفیات نوں دیکھدے آں نا، فیر میرا دل نہیں مندا کہ بھئی یار بار بار نہ تنگ کرنا۔ ظاہری گل ہے کہ تھوڑے مصروفیات نیں تہاڈے تے۔ ہاں، دبئی سے گولڈن کلر ہے۔ اوکے، ماشاءاللہ جی، زبردست۔ گولڈن، دبئی بھی گولڈن تے ادھر شیخ بھی یا حبیبی تے کلر بھی گولڈن، ماشاءاللہ جی، زبردست ہو گیا جی۔ اور ساریا، تسی نال نال ہو یا چلے گئے ہو؟ میسج مجھ تے کرو وت کہ بھجی گئے ہو سانوں شعر سنا کے، جیویں اوہ سانگ اک، سانوں عشق دیاں اگاں لا کے تے سانوں شعر سنا کے تے ساڈیاں یاداں پرانیاں بحال کرا کے تے ہن تساں بھجی گئے ہو۔ ہتھ ہولے ہولے کا کیا مطلب ہے؟ ہن ناراض بھی ہو جاتے ہیں۔ ہم ناراض بھی ہو جاتے ہیں۔ نہیں، ہتھ ہولے ہو نا۔ ایہہ وچ علی گیلانی آیا نا، میرے بچپن دے دوست نیں لیہ توں نا۔ ایہہ فیر جدوں مطلب مذاق مذاق دے وچ اگر کوئی گل ہووے نا، کوئی مطلب گل کوئی پیاری لگے یا کوئی گل اچھی لگے یا کوئی مطلب ایداں دا کوئی ماحول چل رہیا ہووے نا، تے فیر اوتھے مطلب اسی مذاق کریدا ہوندا کہ ہتھ ہولا رکھ۔ تے ٹھیک اے، مطلب کوئی جدوں کوئی فن دا ماحول چل رہیا ہووے نا، تے مزہ آ رہیا ہووے کسے گل تے، تے اوتھے فیر میں تے ایہہ علی گیلانی جیہڑے آ نا، ایہہ مطلب میں اوہناں نوں ویکھ کے نا اصل چ کہیا ساریاں تینوں اے، لیکن علی گیلانی the message دیکھ کے نا تے مینوں اوہناں دی یاد آ گئی تے میں فیر اوہناں نوں دیکھدیاں تہانوں کہہ دتا کہ ہتھ ہولا رکھ۔ مطلب اج تے ہر پاسوں ہر معاملے چ پرانیاں یاداں جیہڑیاں اوہ تازیاں ہو رہیاں نا۔ تے ناراض تسی ہونا نہیں، ناراض اسی تہانوں ہون نہیں دینا۔ جیہڑا ناراض ہویا، اسی کن توں وٹ کے لے آؤنا اوہنوں پھڑ کے واپس اپنی لائف دے وچ۔ ناراض تے اسی ہون نہیں دینا نا۔ علی گیلانی کہہ رہے ہیں کہ آپ کو ضرورت ہے تو لے لیں، سیل نہیں کرنا ابھی۔ ہاں، ضرورت اس طرح ہے کہ علی بھائی، تہانوں دسدا چلاں کہ موبائل جیہڑا ہے نا، ڈیمانڈ کیتی ہے ابو جی نے۔ کہندے یار ہن نا ہر بندہ مینوں کہندا ہے کہ یار اوہ موبائل وڈا لے لو، تے میں فی الوقت لیندا نہیں۔ تے اوہ فیر مینوں کہندے کہ بھئی توں پہلے کافی سارے موبائل لیندا رہیا اپنے دوست کولوں، تے بھئی توں کہندا ہوندا سی کہ بھئی موبائل ٹھیک ہوندے چلن دے وچ، تے بھئی ہن اوہناں نے کوئی ویچنا کہ نہیں۔ میں کہیا بھئی فی الوقت تے پتہ کوئی نہیں، لیکن اگر کوئی ویچن گے تے میری گل ہوئی تے میں دس داں گا۔ اس دفعہ فرمائش کیتی ہے ابو ہوناں نے، تے اس توں میں تہانوں مجبور نہیں کرنا، فورس نہیں کر رہیا۔ جدوں تہاڈا کوئی سسٹم بنے تے فیر تسی مینوں دسنا ضرور۔ اور ہرباز خان دوبارہ میسج کر رہے، ویلکم جی ہرباز خان۔ اور ساریہ کہہ رہے کہ اچھا جی، ہرباز خان کہہ رہے ہیں کہ ہیلو جی۔ جی جی، ہیلو نہیں بولتے ویسے، چلو آپ نے بول دیا تو کوئی مسئلہ نہیں ہے جی۔ ساریہ کہہ رہے ہیں کہ میرے پاس سگنلز پرابلم ہو رہا ہے، اوکے۔ ہرباز خان کہہ رہے ہیں کہ اوکے جی۔ علی خان کہہ رہے ہیں کہ بھا جی ہتھ ہولا۔ ہاں جی، ہتھ ہولا رکھو، بلوٹوتھ تو آن ہے۔ اور ساریہ، ہن میری گل دی سمجھ لگی یا نہیں کہ بھئی ہتھ ہولے دا مطلب کی ہوندا؟ ٹھیک ہے، تے اس دے باوجود وی دسو، اگر تسی ناراض ہو تاں تہانوں اسی منا لینے آں، اگر تسی غصے ہو تے تہانوں اسی راضی راضی کر لینے آں۔ غصہ تے نہیں کرنا نا یار، غصہ کر لیا تے فیر تے بس 4 دن دی زندگی ہے، اسی ہفتے دا پیکج لا کے بہہ جانے آں، اوہدے وچ وی اسی غصہ کرن لگ پینے آں۔ ایہہ تے فیر کوئی گل نہ ہوئی۔ ارباز خان ساتھ ساتھ، محسن علی ساتھ ساتھ ہیں، علی گیلانی بھا جی تسی نال نال ہو۔ تے بھا جی دسنا فیر ذرا حال احوال اور موسم دا سناؤ بھا جی، موسم کیویں ہے؟ ساریہ ساتھ ساتھ سپورٹنگ میسج، شکریہ۔ محسن علی نال نال۔ علی گیلانی ہس رہے نیں جی، بہت شکریہ جی، مہربانی بھا جی، اللہ پاک تہانوں سلامت رکھے جی، سدا ہسدے رہو، وسدے رہو۔ ارباز خان کہہ رہے ہیں کہ صبح بات کرنی ہے نہیں، صبح بات کرنی ہے نہیں، کیا مطلب ارباز خان؟ مجھے کرنی ہے بھائی۔ نہیں، صبح نہیں، اب تو میں اس ٹائم ہی کیا کروں گا۔ اگر آپ لائیو کی بات کر رہے ہیں تو اب ڈیلی اسی ٹائم پہ کیا کروں گا۔ ٹھیک ہے، علی خان کہہ رہے کہ گڈ ہو گیا بھا جی۔ ارباز خان کہہ رہے ہیں کہ بھائی، ساریہ کہہ رہے ہیں کہ ہاں ہاں، نہیں نہیں نہیں، غصہ نہیں، ڈراوا دتا سی۔ او توں ڈراوا جنا مرضی دے لا، کوئی مسئلہ نہیں، توں غصہ کر تے سہی۔ ٹھیک ہے نا، توں غصہ کر کے ویکھ، میں تینوں دساں گا بھئی غصہ ہوندا کیویں ہے فیر۔ اور ارباز خان کہہ رہے ہیں کہ اوکے اوکے لائیو۔ جی جی، صبح نہیں کرنی، اب جو ہے نا ارباز خان اسی ٹائم پہ کیا کروں گا۔ ٹھیک ہے، آپ کی محبتوں کا شکریہ، آپ جتنا ٹائم میرے ساتھ بتا سکتے ہیں، آپ کا بہت شکریہ۔ لیکن جو ہے نا اب انشاءاللہ 2 ہفتے جو ہے نا رات 8 بجے سے لے کے 10 بجے تک انشاءاللہ لائیو کیا کروں گا، باقی جو میرے اللہ سوہنے کو منظور۔ فی الحال بھا جی سیل نہیں کرنا۔ کوئی مسئلہ نہیں بھا جی، میں نے بھی اسی لیے کہا ہے کہ جدوں سیل کرنا ہووے فیر دس دیو، ٹھیک ہے۔ تب تک اگر ابو ہوناں نے کوئی زیادہ فورس کر کے یا کوئی کتوں لے نہ لیا، ویسے تاں اوہناں نے مینوں کہیا کہ جدوں میاں صاحب ویچن اودوں پتہ کریں، مینوں دسیں فیر۔ تے اس گل نوں وی تقریباً میرے خیال کوئی ہفتہ ڈیڑھ ہو چکیا، ابو ہوناں نے گل کیتی سی۔ ارباز خان ساتھ ساتھ سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ۔ محسن علی ساتھ ساتھ اور ساریہ سپورٹنگ میسج ساتھ ساتھ، بہت شکریہ جی ساریہ۔ تیری محبتاں دا وی شکریہ یارا، تیریاں محبتاں دا میں قرض کیویں لاہواں گا۔ ارباز خان نال نال، ساریہ نال نال۔ ساریاں دا لگدا ہن ہتھ واہوا ٹھنڈا ہو گیا۔ ہن جیہڑا نا اک ہتھ ہون لگ پیا، اگے دو ہتھ سی۔ چلو خیر، علی غنی کہہ رہے کہ ساتھ ساتھ علی غنی کہہ رہے کہ مچھ نہیں تے کچھ نہیں۔ کل ماہر عاصم آیا، اوہنے وی آندیاں سار ایہہ گل کرتی، کہندا جی مچھ نہیں تے کچھ نہیں۔ بس میں کہیا چلو فیر ہن انج ہی تے فیر انج ہی سہی۔ ٹھیک ہے فیر بھا جی، کیویں کم صحیح ہے؟ میں کہیا ہن نا اج کل ویسے ہی موضوع چل رہیا، ٹرینڈنگ چل رہی ہے پرانیاں یاداں دی، تے میں کہیا چلو آہستہ آہستہ ہر چیز نا اک واری اپنا بیتیا وقت دوبارہ یاد کریے۔ ارباز خان نال نال سپورٹنگ میسج، محسن علی نال نال، بہت مہربانی، شکریہ سپورٹنگ میسج دا۔ اور علی گیلانی بھائی، میری جند، میری جان، ساڈے نال نال نیں، بہت شکریہ، مہربانی۔ سی سی ٹی وی دا وی شکریہ، سی سی ٹی وی آندے نیں، جھاتی پا کے چلے جاندے نیں۔ تے بہرحال جی بہت مہربانی، شکریہ۔ اماں نیند تے نہیں آ رہی؟ اے اماں، تنگ تے نہیں ہو رہی؟ چلو جی، سپورٹنگ میسج تے بہت مہربانی، شکریہ۔ ارباز خان، ساریا، محسن علی نال نال ہیں جی، نالوں نال ہیں جی، بہت مہربانی، شکریہ سب دی سپورٹنگ دا۔ ارباز خان ساتھ ساتھ علی گیلانی کہہ رہے کہ ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ، بہت عرصے بعد تہاڈا میسج دیکھن نوں ملیا، ماشاءاللہ جی۔ اللہ اکبر، سبحان اللہ۔ علی بھائی، ہور سناؤ، باقی حال احوال کوئی نویں تازی سناؤ کوئی علاقے دی، اور آپی دے بارے گل ہو سکدی؟ مطلب میں کوئی گل بات پچھ سکنا یا زیادہ بزی بیٹھے ہو؟ تاں تسی گل کر رہے سی نا کہ آپی دے نال گل بات ہو رہی سی۔ تے ساریا کہہ رہے کہ میرے پاس بہت سگنلز پرابلم ہے، معذرت کے ساتھ رخصت چاہتے ہیں۔ چلو ٹھیک ہو گیا جی، بہت مہربانی، شکریہ، اللہ پاک سلامت رکھے جی۔ تقریباً تسی 1 گھنٹہ ساڈے نال ساتھ دے دتا، ایہہ وی بڑی گل ہے۔ بہت مہربانی جی، معذرت والی کوئی گل نہیں جی، تہاڈا اپنا چینل ہے، تہاڈے اپنے ویرے the channel ہے، ٹھیک ہے، جدوں دل کرے آؤ، جدوں دل کرے جاؤ۔ جیویں اوہنے کہیا، کدی آیا کر، کدی جایا کر۔ ٹھیک ہے جی، تے بہت مہربانی، شکریہ، تسی آئے ہو۔ چلو گپ شپ ہو جاندی ہے اس طرح، کوئی نہ کوئی موضوع، کوئی نہ کوئی کہاوت، کوئی کہانی چھڑ جاندی ہے اور ٹائم جیہڑا اچھا پاس ہو جاندا۔ ارباز خان سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ ارباز خان، آپ کی محبتوں کا بھی۔ ارباز خان نے کہا جی میرا چینل نہیں ہے لیکن میں سپورٹ کرتا ہوں، تو آپ کی سپورٹ کا بھی بہت شکریہ بھائی۔ آپ بنا کسی لالچ، بنا کسی مطلب کے آپ ہمارے ساتھ ہیں، بہت مہربانی، شکریہ آپ کی محبتوں کا، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ اور علی نے کہنے کہ بھا جی ٹھنڈ بہت ہے۔ ہاں جی، ٹھنڈ بہت ہے بھا جی، ٹھنڈ دی تے گل نہ پچھو، ٹھنڈ تے وٹ کڈھی پئی ہے۔ سوڑ دے وچوں وی ٹھنڈ آندی ہے۔ ہیلو، ہائے، میں آئی ودی ہاں۔ علی کہندے کہ نہیں بھا جی، آپی نال فیر گل نہیں ہوئی۔ اوکے۔ ارباز خان کہہ رہے ہیں کہ ساتھ ساتھ، بہت مہربانی، شکریہ۔ محسن علی سپورٹنگ میسج ساتھ ساتھ، ارباز خان ساتھ ساتھ سپورٹنگ میسج، بہت مہربانی، شکریہ۔ بہت مہربانی، شکریہ ارباز خان آپ کے میسج کا۔ ساریا کہہ رہے ہیں کہ اللہ آپ کو ہمیشہ خوش رکھے اور آباد رکھے۔ بہت مہربانی، شکریہ، جزاک اللہ ساریا۔ اللہ پاک تینوں وی اپنی حفظ و امان چ رکھے اور اللہ پاک تینوں تمام روحانی، جسمانی بیماریاں توں اللہ پاک تینوں حفظ و امان چ رکھے، مشکلات تیریاں دور فرمائے اور اللہ پاک تیری تمام دلی نیک مراد حاجات پوریاں فرمائے۔ ٹھیک ہے۔ اور باقی سارے زندگی دے جتنے معاملات نیں، اللہ پاک ساریاں دے وچ آسانی پیدا فرمائے، خیر دا معاملہ فرمائے اللہ پاک دی ذات۔ بہت مہربانی، شکریہ ٹائم دین دا یار، بہت خوشی ہوئی۔ اج پہلی واری ساریا تیرے نال اینا ٹائم گزاریا تے بہت خوشی ہو رہی ماشاءاللہ۔ اپنی مصروفیات نوں مد نظر رکھدے ہاں، ٹھیک ہے، سب توں پہلے اپنی مصروفیات، اس توں بعد فیر جیہڑا نا آیا کرو گے تے انشاءاللہ اچھا لگے گا۔ اور علی گیلانی کہہ رہے ہیں کہ بتاؤں، آپ کی باتوں پہ ہنس رہا ہے۔ میرے آکھاں میں نا تھوڑے کھا، تھوڑا کھا، ہن بھنے کے چاوا۔ ارباز خان مسکرا رہے ہیں۔ قربان علی کہہ رہے ہیں، سلطانی صاحب السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلطانی صاحب، 2 دناں توں میں تہانوں یاد کر رہیا تے مزید ہور 2 دناں بعد لگدا کہ شاید ساڈی اپنی ملاقات وی ہو جاوے۔ ویلکم کرنے جی، ست بسم اللہ، جی آیاں نوں قربان علی سلطانی صاحب، تہانوں اپنی لائیو دے اندر۔ بہت مہربانی، شکریہ جناب، تسی آئے ہو ساڈی لائیو دے اندر تے چار چند لائے تسی۔ سلطانی صاحب، ہور سناؤ، طبیعت، صحت، کاروبار سب خیر و عافیت ہے؟ ساریا کہہ رہے کہ آمین یا رب العالمین۔ قربان علی سلطانی صاحب کہہ رہے ہیں، کیا حال ہے جناب کی، طبیعت صحت کیسی ہے؟ شکر الحمدللہ، اللہ پاک دا کرم ہے جی۔ فی الوقت تے طبیعت ٹھیک ہے، لیکن 2 ہفتے تقریباً طبیعت نے چنگا رگڑا دتا، جیویں دین دا حق ہوندا ہے۔ کل فیر اخیری اسی وی تنگ آ کے فیر انجیکشن لوایا، اسی وی طبیعت نوں رگڑا دتا فیر۔ تے اج کچھ طبیعت اللہ کرے بہتر ہے۔ اور علی گرانی کہہ رہے ہیں کہ وعلیکم السلام پیر بھائی قربان علی۔ ہاں جی، قربان علی سلطانی اور علی گیلانی پیر بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست۔ آپ سارے کہہ رہے ہیں کہ آیا کریں گے جی، بہت مہربانی، شکریہ جی ساریا، اللہ تینوں سلامت رکھے، تیری محبتاں دا بہت شکریہ۔ قربان علی کہہ رہے کہ آمین ثم آمین۔ اور قربان علی سلطانی صاحب، سناؤ، گھر بار سب خیر و عافیت ہے؟ اور ڈیوٹی ٹائم اوہی ہے صبح 9 توں 2 کہ 4 وجے تک، یا کوئی چینجنگ ہوئی ہے تے دسیو، شاید اک دو دناں تک میں چکر لگاواں۔ قربان علی سلطانی صاحب کہہ رہے کہ انتظار رہے گا جی، انشاءاللہ جی، انتظار بہت جلدی ختم ہوئے گا اپنا انشاءاللہ۔ بس تہانوں ایسے تے میں کہیا نا کہ بھئی اج دا دن ملا کے تے تیسرا دن ہو گیا، تہانوں میں یاد کر رہیا ساں۔ میں کہیا چلو کوئی اک دو گلاں باتاں، کوئی مشورے مشاورات۔ اور واہن کہہ رہے ہیں کہ باجی 10 بجے لائیو بند کر دو گے کیا؟ جی انشاءاللہ امید تو ہے کہ تقریباً 10 بجے بند کر دوں گا، اگر لائیو اچھی چلتی رہی، کچھ دوست آ گئے، کوئی مطلب کمنٹس وغیرہ چلتے رہے تو پھر لائیو ہو سکتا ہے کہ تھوڑی آگے بھی چلی جائے۔ تو اگر لائیو میں کوئی نہ ہوا تو پھر ہو سکتا ہے کہ میں لائیو اینڈ بھی کر دوں۔ ظاہری بات ہوتی ہے، جیسے اب ارباز خان، ابھی آپ چار پانچ لوگ ہیں، بیٹھے ہیں، گپ شپ چل رہی ہے، تو پھر مجھے بھی ٹائم کا پتہ نہیں چلتا۔ ابھی آپ نے 10 بجے کا نام لیا تو میں نے ٹائم کی طرف دیکھا تو 9:38 ہو چکے ہیں۔ تو 9-10 بجے کا مطلب ہے کہ تقریباً 2 گھنٹے، کیونکہ میں نے 8 بجے سٹارٹ نہیں کی تھی، 8 بجے سے تھوڑا اوپر جا کر سٹارٹ کی تھی۔ تو ابھی 1 گھنٹہ 12 منٹ ہو رہے ہیں، تو تقریباً 2 گھنٹے تو کروں گا۔ اور قربان علی سلطانی صاحب کہہ رہے ہیں کہ انتظار رہے گا جی، انشاءاللہ۔ تو میں کہہ رہیا ساں کہ اج دا دن ملا کے تے تیسرا دن ہو گیا تے تہاڈا انتظار سی، تے انشاءاللہ جیہڑا نا اللہ پاک خیر کرے، مزید اک یا دو دناں تک انشاءاللہ اپنی ملاقات ہوئے گی۔ قربان علی سلطانی صاحب کہہ رہے کہ جی وہی ہے ٹائم ڈیوٹی کا۔ اک واری مزید دس دیو کہ کنے وجے توں کنے وجے تک اے۔ علی گیلانی کہہ رہے ہیں کہ قربان علی، آپ سلطان محمد علی صاحب کے مرید ہو، مرید ہیں؟ قربان علی سلطانی صاحب، ذرا علی گیلانی بھائی نوں ہن دسو کہ تسی کنہاں دے مرید ہو، تھوڑا جیہا خود تسی تعارف کرواؤ۔ ارباز خان کہہ رہے ہیں کہ ساریا، you are boy, girl? آپ I D نام سے دیکھ لیں کہ بوائے ہے یا گرل ہے۔ حافظ ساریا، مطلب لڑکے کا نام ہے۔ ڈبلیو ڈبلیو شارٹ کہہ رہے ہیں کہ السلام علیکم جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈبلیو ڈبلیو شارٹس کہہ رہے ہیں کہ بلال فرام TSK، ترنڈہ سوائی خان، ویلکم جی آپ کا، ست بسم اللہ جی آیاں نوں۔ حماد احمد کہہ رہے ہیں کہ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ڈبلیو ڈبلیو شارٹ کہہ رہے ہیں کہ یاد ہے جناب۔ یار، یاد والی بات ہی کیوں، بھولنے والی بات ہی نہیں ہے۔ اس دن بھی میں نے آپ کو بتایا تھا کہ آپ ہمارے دلوں میں بستے ہیں۔ ٹھیک ہے، قربان علی کہہ رہے ہیں کہ 9 بجے سے لے کر شام 4 بجے تک۔ ارباز خان ساتھ ساتھ ہیں، ساریا ساتھ ساتھ ہیں۔ اور قربان علی سلطانی صاحب، اگر تسی میرا میسج سن رہے ہو، آواز نیٹ ورک دی وجہ توں پرابلم کوئی نہیں ہے، صحیح آ رہی ہے، تے علی گیلانی تہاڈے توں پچھ رہے کہ تسی کنہاں دے مرید ہو؟ حضرت حق باہو سلطان آلیاں دا حوالہ دے رہے کہ محمد علی دے مرید ہو، لیکن تہاڈے پیر صاحب ہوناں دا جیہڑا شجرہ یا جو بھی سلسلہ ہے نا ایہناں دے نال، اوہ تسی تھوڑا جیہا اگر خود دسنا چاہو، بلکہ دسنا چاہو کہ تسی دسو گے تو ذرا آسانی رہے گی میرے واسطے بھی اور انہاں دے سمجھن واسطے بھی۔ ارباز خان ساتھ ساتھ نیں۔ حماد احمد کہہ رہے ہیں کہ آپ نے ہم کو بلڈ دیا تھا السعید میڈیکل کمپلیکس رحیم یار خان میں، thanks. اچھا، حماد احمد، آپ کو تو میں نے نہیں پہچانا، لیکن ڈبلیو ڈبلیو شارٹ کو میں نے اسی ٹائم ہی پہچان لیا تھا۔ جب انہوں نے بلال کا نام لیا تو میں نے آگے ڈیٹیل لینے کی، مطلب، ضرورت ہی نہیں مجھے محسوس ہوئی۔ میں نے اسی وقت ہی جب انہوں نے بلال کا نام لیا تو فوراً میرے ذہن میں آ گیا تھا۔ تو بہت مہربانی، شکریہ۔ آپ ایسی بات کر کے شرمندہ نہ کریں، کوئی مسئلہ نہیں ہے، ٹھیک ہے۔ اور میری وجہ سے کسی کی زندگی بچی ہے تو میں کوئی چیز نہیں ہوں۔ زندگی دینے والی اور لینے والی اللہ کی ذات ہے۔ اگر میری وجہ سے کسی کا کوئی بھلا ہو گیا ہے تو ہو سکتا ہے کہ وہ یہ میری بخشش کا ذریعہ ہو۔ ارباز خان کہہ رہے ہیں کہ اللہ حافظ بھاجی، پھر کل رات کو ملاقات ہوگی بھاجی۔ جی بہت مہربانی، شکریہ جی، اللہ پاک آپ کو سلامت رکھے۔ ارباز خان، آپ کے آنے کا بہت شکریہ۔ قربان علی کہہ رہے ہیں کہ جی بھائی جان، ان کے ہی دست بیعت ہوں۔ علی گیلانی بھائی، اگر آپ سن رہے ہیں تو قربان علی کہہ رہے ہیں کہ جی بھائی جان، ان کے ہی دست بیعت ہوں۔ محمد علی۔ لیکن آپ کے تو پیر صاحب اور نہیں ہیں قربان بھائی؟ میں بلال کے ساتھ تھا۔ جی جی، ٹھیک ہو گیا۔ آپ کی پکچر جو ہے نا، اب میرے خیال ہے میں نے یہ ایک یا دو دن پہلے میری گیلری میں پڑی ہوئی تھی، میں گیلری اوپن کر رہا تھا، 2 دن پہلے کی میرے خیال بات ہے۔ تو میں گیلری میں کوئی چیزیں چھانٹی کر رہا تھا تو آپ کی پکچر سامنے آ گئی، تو میں نے دیکھا، میں نے آپ کی پکچر بنائی تھی اسپیشلی کسی کام کے لیے، لیکن پھر وہ کام تو ہو ہی نہیں سکا۔ بس کچھ اس طرح کے مسائل بنے کہ پھر چینل پہ دوبارہ ورک نہیں کر سکا۔ تو وہ چیزیں، کچھ کافی ساری چیزیں جو ہے نا، وہ مس ہو گئی ہیں مجھ سے۔ تو کل پرسوں میں دیکھ رہا تھا آپ کی پکچر۔ بہت مہربانی، شکریہ۔ علی عین کہہ رہے ہیں کہ ماشاءاللہ، ماشاءاللہ، پیر بھائی قربان علی۔ یہ جو ہے نا، قربان بھائی، تسیں تے اوہناں دا کی، پیر عامر صاحب دا کوئی تھوڑا جیہا حوالہ دیو نا، جنہاں دے تسیں مرید ہو، عامر سلطانی صاحب، اوہناں دا حوالہ اگے محمد علی صاحب ہوراں دے نال کس طرح ہے، تے فیر تھوڑا جیہا چلو ڈیٹیل نال تھوڑی وضاحت ہو جائے گی نا۔ اور حماد احمد کہہ رہے ہیں کہ میں بلال کے ساتھ تھا۔ جی، بہت مہربانی، شکریہ آپ کی آمد کا۔ اگر آپ ہمارے ساتھ ہیں اسی وقت تو لائیو کو لائک کر دیجیے کم از کم، اور جو ہے گپ شپ کیجیے، ذرا حال احوال دیجیے۔ اور میں نے اس دن پوچھا تھا، پھر آپ چلے گئے تھے میرا خیال ہے۔ میں اس دن پوچھ رہا تھا کہ وہ ڈلیوری سے جو بچہ ہوا تھا، بچہ اور ہماری بہن جو ہے، سسٹر، جن کے بلڈ دیا تھا، وہ دونوں خیر و عافیت سے ہیں۔ اور بیبی کیا ہوا تھا، اللہ پاک نے رحمت دی تھی، بیٹا دیا تھا یا بیٹی ہوئی تھی، کیا تھا؟ بلال بھائی، اگر آپ ساتھ ہیں یا حماد احمد، اگر آپ ساتھ ساتھ ہیں تو بتائیے گا۔ محسن علی ساتھ ساتھ ہیں، بہت مہربانی، شکریہ محسن علی ساتھ ساتھ۔ اور قربان علی بھائی میرے خیال چلے گئے ہیں، علی گیلانی بھائی بھی شاید چلے گئے ہیں، یا نیٹ ورک کی وجہ سے کوئی شو نہیں ہو رہا یا کوئی مسئلہ بن گیا۔ چلو جی، انشاءاللہ اللہ خیر کرے جی۔ جیہڑے جیہڑے ساڈے نال نیں، اوہناں دے نال گپ شپ کرنے تھوڑی دیر۔ جیہڑے جا چکے آ کسے پرابلم دی وجہ توں، اوہناں نوں فی امان اللہ۔ محسن علی نال نال نیں جی، بہت مہربانی، شکریہ۔ Supporting message. اللہ، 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 اللہ۔ نیو بندے آئے ہیں، ویلکم کرتے ہیں جی۔ دو کی واچنگ۔ اچھا، اچھا، بیٹا تھا، ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت بہت مبارک ہو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور علی علی کہہ رہے ہیں کہ ماشاءاللہ جی، بہت مہربانی، شکریہ، جزاک اللہ جی۔ اچھا، ماشاءاللہ، اللہ پاک نے بیٹا عطا کیا تھا، چلو زبردست ہو گیا۔ تو آپ کی سسٹر کی اور بچے کی دونوں کی طبیعت سے ٹھیک ہے ماشاءاللہ سے؟ زبردست ہو گیا جی۔ اور سنائیں بلال بھائی، آپ کی طبیعت صحت کیسی ہے اور کیسا جا رہا ہے آپ کا کام شام؟ محسن علی ساتھ ساتھ سپورٹنگ میسج اور WW short کہہ رہے ہیں کہ بیٹا تھا۔ جی جی، وہ آپ کا میسج مل گیا، بہت شکریہ۔ دعا گو ہیں کہ اللہ پاک بچے کو اور اس کی والدہ کو صحت تندرستی عطا فرمائے اور بچے کو لمبی زندگی عطا فرمائے۔ محسن علی ساتھ ساتھ علی گیلانی کہہ رہے ہیں کہ ماشاءاللہ، ماشاءاللہ جی، جزاک اللہ خیرا۔ سپورٹنگ میسج، شکریہ۔ علی بھائی سناؤ، ساڈے بھتیجے تے بھتیجیاں کیسے نیں؟ ماشاءاللہ۔ اور مولانا واتاؤں صاحب دا سناؤ، کیویں حال احوال ہن؟ اوں ویلے آکھیا میں تھوڑا کھا، تھوڑا کھا، ہن بھنی کہ چاوا؟ یار میری گل سن، ایویں دی نا کوئی وی گل دل چ۔ علی غنی کہہ رہے ہیں کہ اوکے بھا جی، پھر ملیں گے انشاءاللہ جی۔ بہت مہربانی، شکریہ بھا جی، اللہ پاک آپ کو اپنی حفظ و امان میں رکھے۔ تسی آئے ہو، تشریف دا ٹوکرا لے آئے ہو، سانوں بہت خوشی ہوئی ماشاءاللہ۔ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان چ رکھے، اپنی دعا دے وچ سانوں یاد رکھنا۔ اسی تہاڈے لئی دعا گو ہاں، تسی ساڈے لئی دعا کرنا انشاءاللہ۔ اللہ پاک سب تے اپنا کرم فرمائے، رحم فرمائے۔ ویلکم ہے جی، دو بندیاں دی واچنگ ہے جی۔ اگر کوئی نیو ممبر آیا تے کمنٹس کرے تاکہ پتہ چلے کون مہربان قدردان ساڈے نال شامل ہویا ہے، ساڈی لائیو دے اندر انٹری ماری ہے۔ کمنٹس باکس چ آ کے کمنٹس کرو۔ دو بندے دی واچنگ ہے جی، لیکن کمنٹس صرف اک دے آ رہے نیں۔ دوسرا بندہ کون ہے ساڈے نال جی؟ CCTV او۔ ہاں جی، آپ کمنٹس نہیں کریں گے تو میرے مہربان، ہمارے پیارے قدردان، پھر میں اپنی لائیو کو اینڈ کروں گا۔ اگر آپ کمنٹس کریں گے تو ہمارا سلسلہ ساتھ جاری رہے گا، ہم بات کریں گے۔ محسن علی ساتھ ساتھ ہیں، صدف کے ولاگ آ گئے ہیں۔ سارے تہاڈا پچھ پچھ کے تے چلے گئے۔ کل نوں ہن فیر انشاءاللہ آن گے۔ اللہ، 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 اللہ۔ تین کی واچنگ ہو گئی ہے جی، اور دو کے کمنٹس آ رہے ہیں، ایک کا کمنٹس نہیں آ رہا۔ کوئی CCTV بنا ہوا ہے میرے خیال میں۔ جب تک کوئی کمنٹس نہیں آئے گا، مجھے کے پتہ چلے گا کہ ہمارے ساتھ کون ہے۔ تو اوکے پھر ایوری ون گائز، جو جو مجھے سن رہے ہیں، سپورٹنگ میسج کر رہے ہیں، اللہ حافظ کے میسج کریں تو پھر ہم جو ہے اپنی لائیو کو اینڈ کرتے ہیں۔ پھر انشاءاللہ کل کو 8 بجے سٹارٹ کریں گے۔ ساڈے میرے خیال محلے دے وچ شاید کوئی شادی ہے کسے دی، ڈیک وغیرہ چل رہے نیں اودھر، تے بس ہن اودھرلیاں آوازاں کناں چ پین گیاں، تے ہن اسیں لائیو اینڈ کر کے تے انشاءاللہ فیر جیہڑا اپنا کوئی چھوٹا موٹا کوئی تیاری کریے سون دی، کوئی صبح ڈیوٹی دی۔ تو اوکے ایوری ون گائز، چار دی واچنگ سٹارٹ ہو گئی جی۔ نیو آئیاں نوں ویلکم کردے آں جی۔ اگر کوئی کمنٹس کرے گا تے فیر لائیو دے وچ اوہناں دا ویلکم کراں گے، تھوڑی دیر رکاں گے، گپ شپ کراں گے، ادروائز فیر معذرت دے نال اپنی لائیو نوں اینڈ کراں گے۔ چار دی واچنگ ہے جی، نیو آنے والے welcome ہو گیا، لیکن نیو آنے والے کمنٹس کریں گے، لائیو کو لائک کریں گے تو ہمیں پتہ چلے گا۔ اپنے موبائل کی سکرین کے اوپر ڈبل ٹیپ کریں گے تو لائیو جو ہے لائک ہو جائے گی۔ فٹافٹ چھیتی چھیتی لائک کر دو تاکہ پتہ چلے کہ کون مہربان قدردان ساڈے نال شامل ہویا جی۔ جی ویلکم جی، ویلکم جی۔ قربان علی سلطانی صاحب کہہ رہے کہ آواز نہیں آ رہی۔ جی، آواز میں تھوڑی دیر میوٹ کرتی سی، میں کہیا کوئی بندہ آ تے رہیا نہیں، سپورٹنگ میسج والے ہی نیں، سپورٹنگ جیہڑے کرن والے اوہ ہی نیں، ہور تے کوئی ہے کوئی نہیں سی۔ اس توں فیر میں جیہڑا نا میوٹ کر دتی سی تھوڑی دیر۔ تے سلطانی صاحب حکم فرماؤ جی، گل بات کرو گے تے فیر اسیں تھوڑی دیر رہواں گے، نہیں تے فیر میں بس اپنی لائیو اینڈ کرن لگا سی۔ میں ایہی دیکھ رہیا سی، میں کہیا اگر کوئی ہے تے چلو نال تے اللہ حافظ ہو جائے، تاکہ پتہ ہووے اوہناں نوں وی تے سانوں وی کہ اسیں اپنی لائیو اینڈ کرنی ہے۔ ہور سلطانی صاحب، تسیں سناؤ، کی کر رہے ہو؟ یقیناً ہن ریسٹ ہی کر رہے ہووو گے بچیاں دے نال۔ اور گڑیا دا سناؤ، گڑیا ٹھیک ہے؟ چلو، 10 منٹ، 5 منٹ رہندے ہن۔ بس اک ہو گیا، ٹھیک ہے، بند کرنے آں بس۔ اللہ دا فیصلہ۔ اوکے جی، ایوری ون گائز۔ ٹھیک ہے بھائی جان، آرام بھی ضروری ہے جی۔ بالکل جی، بہت مہربانی، شکریہ قربان علی سلطانی صاحب، بہت شکریہ تہاڈی محبتاں دا، تسیں آئے، اپنا قیمتی وقت ساڈے نال تسیں گزاریا۔ انشاءاللہ فیر اک دو دناں دے وچ ملاقات ہوئے گی۔ کوشش کراں گا میں انشاءاللہ، اگر چھٹی ہوئی تے فیر میں چکر لگاواں گا تہاڈے کول انشاءاللہ۔ اللہ پاک خیر کرے۔ ٹھیک ہو گیا جی، فیر سلطانی صاحب، ہن دیو اجازت۔ اللہ سوہنے دی امان، اللہ حافظ۔ زندگی رہی تے فیر ملاں گے انشاءاللہ۔ اپنی دعاواں یاد رکھیو، اسیں تہاڈے واسطے دعا کراں گے، تسیں ساڈے واسطے دعا کریو۔ ٹھیک ہو گیا فیر، اللہ سوہنے دی امان۔ اللہ حافظ جی، اللہ حافظ، بہت مہربانی، شکریہ۔ اللہ سوہنے دی امان۔ اللہ حافظ جی، اللہ حافظ، سب کو اللہ حافظ۔ اللہ حافظ بول کے تے تسی لائیو توں یعنی کہ نا نکلدے جاؤ، ٹردے جاؤ، تے فیر میں بعد وچ اپنی لائیو جیہڑی اینڈ کر داں گا۔ کوئی بندہ لائیو دے وچ نہیں رہے گا تے فیر میں لائیو اپنی اینڈ کر داں گا۔ اوکے ہو گیا جی، اللہ حافظ، اللہ سوہنے دی امان۔